جانا تے لازمی اے۔ ساڈے نال بندہ ہووے تے اوکھا ہووے یار۔ جناب علی نورا شہید کبڈی کپ، چک نمبر 163 دی دھرتی۔ اج کہندے فیمس کبڈی کھڈاری، سٹار کبڈی کھڈاری نوں چیتے کردیاں ہویاں اج 163 جامارا دے واسیاں نے اپنے پنڈ بہت زبردست کبڈی کپ دتا ترتیب، اور انتہائی شکریہ ادا کراں گے پوری انتظامیہ کمیٹی دا، جنہاں دی بالکل طور تے محبت نال نال، اور کوچ عتیق ورک، عتیق ورک کبڈی کلب کوچ، چک نمبر 245 تلونڈی، جنہاں کہندے ہمیشہ ہی کبڈی نال وفاداری کیتی اے۔ اگر وفاداری دی گل کیتی جاوے کبڈی نال تے عتیق ورک نے کہندے کہ بہت وفاداری کیتی اے، مالک سلامت رکھے۔ بہت ودھیا کوچ وی آ، بہت ودھیا اپنے سمیں دا کھڈاری وی رہیا، فیر ودھیا انسان وی آ۔ وڈی جیہڑی خوبی ہوندی اے نا، اوہ ودھیا انسان دی ہوندی کہ بندہ ودھیا انسان ہووے، ودھیا مین ہووے۔ مالک سلامت رکھے، بہت ودھیا پرسن آ، بڑا ودھیا اخلاق کوچ عتیق ورک دا۔ ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق اور پوری ٹیم دا سواگت آ۔ چک نمبر 245 تلونڈی دی پوری ٹیم دا چیچا طور تے سواگت میرے ولوں اور میرا بھائی محمد اشفاق جٹ، سٹار کبڈی کھڈاری ایس ٹائم، استاد عتیق ورک دا شیر میری گراؤنڈ آمد، ویلکم بخیر اگلے ست بسم اللہ۔ اور پہلی ٹکر، پہلا مقابلہ چک نمبر 181 بمقابلہ چک نمبر 370۔ ایدھر استاد پپو، استاد شہباز پپو اپنے لمولے ہیرے لا کے میری کھیڈ میدان دی رونق۔ مہربانی کرنی اے، چک نمبر 370 گھنیاں، مہربانی کرنی اے، ٹیم ذرا گراؤنڈ چ لے کے آؤ۔ ایدھر کہندے نوجوان لالا صابر کمبوہ، صابا کمبوہ کہندے سٹار کبڈی کھڈاری ایس ٹائم۔ ایہدا چھوٹا بھائی لالا عرفان کمبوہ، چھوٹا جابر کرے گا اوپن نمائندگی اج کہندے چک نمبر 370 گھنیے دی۔ وڈی ہوئے گی بلے بلے، سو وڈی ہوئے گی دھن دھن۔ مہربانی کرنی اے، ٹیماں، ٹیماں، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ لالا صابر کمبوہ جی، ٹیم مہربانی گراؤنڈ چ لے کے آؤ۔ جناب، اور چوہدری محمد ذوالفقار بھٹو صاحب دی محبت نوں سلام آ۔ اور ایدھر کاکا بھرا ساڈا، ایہہ کاکا بھالو، اس ویر دی جرأت نوں سلام، اس ویر دے پیار نوں سلام آ۔ سب توں جیہڑا اوکھا کم اے نا ویرے، اوہ کبڈی کپ کراؤنا۔ سو اس ویر دی محبت، اس ویر دا پیار کبڈی نال اور پنجابی ہون دا کہندے ثبوت دتا اس ویر نے۔ جامارا دی دھرتی، کاکے بھالو نے کہندے اج اپنے پنڈ بہت ودھیا کبڈی کپ ترتیب دتا اور نال نال کہندے ایہدے باپو جان چوہدری محمد ذوالفقار بھٹو صاحب دی محبت نال نال اور دیگر جنے وی پنجابی بھراواں نے موڈھے نال موڈھا جوڑیا، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت شکریہ۔ اچیچا طور تے شکریہ ادا کراں گے انتظامیہ کمیٹی، عباس نمبردار صاحب جی، میاں یاسین کونسلر صاحب، ماسٹر قیوم صاحب، میاں محمد آصف صاحب جی، رانا احسان صاحب اور خالد موٹر سائیکل مکینک اور نال نال کہندے احمد ویرا میرا شوارمے والا اور نال نال فوجی اکرم گجر صاحب، نال نال کہندے عباس وپاری صاحب اور محمد عارف حمام والے اور محمد شاہ صاحب، محمد قمبر مہر جی، محمد عمر گھوڑا اور نال نال کہندے محمد کالا گجر، یاراں دا یار گجر، محمد کالا گجر اور چوہدری محمد ذوالفقار بھٹو صاحب اور محمد عبدالرحمن آف بحرین، کاکے بھالو دا بھرا ورگا یار محمد عبدالرحمن آف بحرین اور نال کہندے محمد رشید مٹھیائی والے اور سعید امبرسریا اور محمد شکیل جٹ، سب بھائیاں نے کہندے پورا جوڑیا موڈھے نال موڈھا۔ سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت شکریہ۔ اور کہندے نیں کہ وڈا ویر میرا چوہدری عبدالرحمن آف بحرین، کبڈی دا بگ سپانسر، برانڈ پروموٹر، جڑ گیا تے کبڈی کپ دا لائیو۔ ایدھر وی کہندے ٹیم کھیڈ میدان دی رونق، چک نمبر 370 گھنیاں، زندہ باد۔ تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم۔ اور ریفری صاحب اگے ریکویسٹ اے، مہربانی، ریفری صاحب ذرا گراؤنڈ چ آ جان۔ سر، بہت مہربانی۔ لو you بھائی، سلامت رہو۔ بھائی عتیق، میرا خیال کہندا بئی تہاڈے توں بغیر گل نئیں بننی۔ تسیں گراؤنڈ چ آؤنا تے فیر میرا خیال کہندا میچ شروع ہونا۔ جے تسیں آ جاؤ تے میچ شروع ہوئے تے ایس توں چنگا کم کیہڑا؟ تاں کوچ عتیق ورک، عتیق ورک کبڈی کلب وی کوچ آ، لاہور یونیورسٹی دا وی کوچ آ، آرمی دا وی کوچ آ، فیر اپنے پنڈ والے کبڈی کلب دا وی کوچ آ۔ عتیق ورک ایس ٹائم ساڈی کھیڈ میدان دی رونق، برانڈ کوچ۔ Welcome بخیرا اگلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ عتیق ورک دی گل کریے، اشفاق جٹ ورگے، شانی بٹ ورگے، مزمل بلے ورگے، بلال جٹ ورگے اور احمد رضا شرفی ورگے۔ اگر میں نام لواں، بڑی لمی چوڑی لسٹ بن کے آ جانی سامنے۔ مالک بھائی عتیق ورک نوں سلامت رکھے کہ کبڈی نال بہت زیادہ محبت کردا، کبڈی نال پیار کردا۔ کبڈی نال محبت اے، کبڈی نال بے لوث پیار آ۔ ایس ٹائم دی کھیڈ میدان دی رونق، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور کاکا بھالو ویرا میرا، جس ویر نے کہندے اج اپنے پنڈ، اپنے ساریاں بائیاں نوں نال لے کے جوڑیا پورا موڈھے نال موڈھا۔ بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ اور ایدھر میرا بائی محمد ریحان گجر، ایسے پنڈ دا، بہت زیادہ پیار کردا، بہت زیادہ محبت کردا۔ اپنا ریحان گجر بھرا میرا، بہت مہربانی، سو بہت بہت زیادہ شکریہ ایس نکے ویر دا کہ ایس ویر نے بہت زیادہ محبت کیتی، سو بہت زیادہ پیار کیتا۔ بہت زیادہ مہمان نواز لوک۔ ریحان گجر بھرا جی، سو تھینکس، بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ ہاں جی بھائی کاشف، کاشف بھائی آیو، وڈیاں دی گل اٹھ کے سنی۔ اوہ جیہڑا فانے دا، چھوٹے جابر دا، ایہدا شاگرد کہنا۔ تے اوہ جیہڑا آیا اپنا مہمان خصوصی، اوہ وی ویکھ لو۔ کی ناں اوہدا؟ اوہ صادق کمبوہ۔ کتھے آ؟ ہاں، سامنے نظر آؤن دا پرلی گڈی تے اوہی آیا۔ اچھا، تے بیٹھا نئیں، کتھے بیٹھا اوہ؟ بہاؤنا اوہنوں، اوہ ویسے آیا وا، پروموٹر آ اوہدا، استاد طورے دے کلب دا۔ اچھا، اوہ ناں لکھاؤ اوہدا کتھے اوپر پینسل لے کے۔ اوہ ایتھے تھلے لکھ لے، ایتھے لکھی رکھ اوہنوں جتھے چیزاں۔ پینسل یار، چوہدری صادق کمبوہ۔ ہن پہلاں پٹھا لے آواں، توں کمنٹری کر، پٹھا لے آواں۔ صادق کمبوہ یوکے۔ ابو توں ویسے بھائی دے لاگے رہ، ایہناں نوں جو کجھ کہیے۔ کوئی چکر ہی نئیں گا، مسئلہ ہی کوئی نئیں میرے۔ تے تھوڑی جیہی دھوڑ کڈھے تھوڑی۔ جیہڑا پاگل ہے۔ ہائے، السلام علیکم۔ کی حال ہے؟ ہور صحت ٹھیک ہے؟ ہور سب ٹھیک ہے؟ اوہناں نوں ساڈا کھ نہ کرن دے، تینوں دین تے اوہ چھتر پھیر جیہڑا حساب کوئی نئیں ہوگا۔ کمنٹری وچ ہی اوہ تیری اج دی دیہاڑی کمنٹری اوہ۔ جناب، ایدھر استاد کاشی جٹ صاحب، جناب کھیڈ میدان دی رونق، چک نمبر 214۔ اور استاد ناجی صاحب کھیڈ میدان دی رونق نیں۔ چوہدری صادق کمبوہ، جناب ساڈے کبڈی دے برانڈ سپانسر، کبڈی دے بگ پروموٹر چوہدری صادق کمبوہ، ایس ٹائم کھیڈ میدان دی رونق، کبڈی نال بے لوث محبت کردے نیں، کبڈی نال پیار کردے نیں۔ استاد طوطے دے کبڈی کلب the promoter Chaudhry جناب صادق کمبوہ صاحب، کھیڈ میدان دی رونق۔ کاشف، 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 کاشف کمبوہ۔ جناب اور چوہدری صادق کمبوہ آف یو کے، ایس ٹائم ساڈے کبڈی دے بگ پروموٹر، بگ سپانسر، کھیڈ میدان دی رونق، ویلکم بخیر راگلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ اور مہربانی کرنی اے، دوواں ٹیماں دا اک اک بندہ میرے کول آ جے، دوواں ٹیماں دا اک اک نمائندہ مہربانی کرنی اے میرے کول آ جے۔ تہانوں پانی دے استاد نوں۔ اور جیہنے سکور لکھنے، نمبر لکھنے، بندہ کتھے آ؟ نمبر والا بندہ کتھے؟ کاپی پینسل کیہدے کول آ ویرے؟ کتھے آ؟ آہ پوائنٹ والا۔ ٹھیک اے بھا جی، دیو۔ پینسل وچ ہیگی ایہدے؟ ٹھیک، دے دیو، پینسل ای پھڑا دیو۔ پینسل بڑی تگڑی، کچی پینسل آ۔ جناب عباس نمبردار صاحب، میاں یاسین کونسلر، ماسٹر قیوم صاحب، میاں آصف صاحب، رانا احسان صاحب اور خالد بھرا میرا موٹر سائیکل مکینک، احمد شوارمے والا، فوجی اکرم گجر صاحب، عباس وپاری صاحب اور محمد عارف حمام والے اور محمد شاہ صاحب، محمد قمر مہر صاحب جی، بہت بہت مہربانی۔ سو بہت بہت ذرا شکریہ۔ کبڈی ہون لگی سٹارٹ، کبڈی ہون لگی شروع۔ جناب چوہدری محمد ذوالفقار بھٹو صاحب جی، بہت ذرا مہربانی۔ ایدھر عبدالرحمن بھرا میرا بحرین جڑ گیا ایدھر کبڈی کپ نال لائیو۔ کاکے بھالو دا یار، کاکے بھالو دا بھرا ورگا یار جڑ گیا ایدھر کبڈی کپ نال لائیو۔ جناب چوہدری عبدالرحمن آف بحرین، پہلی ریڈ، پہلی کبڈی پاؤن واسطے چھوٹا جابر میدان دے وچ۔ چک نمبر 370 ولوں منڈا پائے گا کبڈی چھوٹا جابر، صدقے کرائے گا۔ بلے بلے، ٹچ ماریا دیکھ اور پوائنٹ کہندے ہویا جی۔ ایس ٹائم چھوٹے جابر دے کھاتے نمبر دا وادھا۔ بھائی ڈھول والا کتھے؟ ڈھول والا بھائی۔ بھا جی مہربانی کرنی، آپاں کبڈی چلدی وچ ڈھول نہیں مارنا۔ تہانوں اشارہ کر داں، تہاڈے توں بغیر میلہ نہیں ہیگا، لیکن تہانوں اشارہ کراں گا، فیر مار لیو، مہربانی کرنی۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے مطلوبہ گجر، مطلوبہ گجر پائے گا پہلی ریڈ۔ آہ دیکھ ٹچ ماریا، فیر دیکھ خطرناک جاپھی دی ہک دے وچ مطلوبہ گجر، تاں پوائنٹ ہو گیا مطلوبے گجر دے کھاتے نمبر دا وادھا۔ ایدھر چوہدری ایس ٹائم لیندے پئے پورا ٹھٹھ کبڈی دا۔ جناب چوہدری صادق کمبوہ آف یوکے، جناب ساڈے کبڈی دے برانڈ پروموٹر، بگ سپانسر۔ دوئے پاسے فیر اک واری منڈا پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ آ گیا جی حذیفہ ببر شیر۔ آ صدقے علی شان جٹ، علی شان جٹ، تاں پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جافلین دے کھاتے۔ استاد کاشی دا فیصلہ کہ نمبر ہو گیا جافلین دے کھاتے، نمبر دا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی منڈا کھیڈ میدان دے اندر، بالکل تیار بر تیار، کیتی اللہ توبہ۔ اور دیکھنا پینا، کوئی ٹیکنیکل فیر مسئلہ بندا پیا۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ایدھر کہندے لائیو چلدا پیا پوری ورلڈ تے میچ۔ جی جی استاد جی، جی استاد جی، استاد محترم حکم کریا جی۔ اور لائیو چلدا پیا میچ کہندے ایدھر TSL YouTube channel اور نال نال کہندے ایس ٹائم سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، مہر عثمان اشرف بھرا اور TSL YouTube channel چلدا پیا اج دا میچ پوری ورلڈ تے لائیو۔ دوئے پاسے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا جاپھی کرائے گا بلے بلے؟ چار منے پرمنے۔ آ صدقے ٹچ ماریا فیر عبدالرحمن جٹ۔ آ صدقے، صدقے جٹ، جٹ، جٹ۔ اشفاق جٹ دی برادری۔ آ کرا گیا منڈا فیر بلے بلے۔ صدقے دیکھنا پینا۔ دوئے پاسے آ گیا جی چھوٹا جابر میدان دے وچ۔ یار مہربانی کرنی، لائن آپاں نہیں کراس کرنی، لائن نہیں کراس کرنی، سٹیج اگے نہیں کسے بندے نے کھڑنا، مہربانی کریا جے۔ کوئی مسئلہ نہیں، جتھے مرضی بہہ جاؤ، کوئی چکر ہی نہیں گا۔ 1 منٹ، صرف 1 منٹ۔ اور استاد محترم استاد طوطا صاحب ایس ٹائم کھیڈ میدان دی رونق، استاد طوطا کبڈی کلب کوچ، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ چل بھئی آ گیا مطلوبہ گجر فیر اک واری میدان دے وچ۔ چل بھئی گجرا، پا دے کبڈی۔ گجر دی پیندی ریڈ۔ ہر دم بس رب رب کریدا، ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ مندا جریدا، تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری دا۔ سجناں دا صبح شام پانی بھریدا۔ آپاں کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ ایدھروں فیر پا گیا کبڈی منڈا کھیڈ میدان دے اندر بالکل تیار بر تیار۔ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ آہ دیکھ دھون تے رکھی فیر گاڈر ورگی بانہہ۔ علی شان ببر شیر، علی شان دا جپھا، پھڑیا گٹ، گٹ گھٹ کے پھڑ لا جین جوگیا۔ ہلے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے ہانو ہانی۔ پوائنٹ ہو گیا فیر اک واری چیک نمبر 181 استاد شہباز پپو دی ٹیم دے کھاتے نمبر دا وادھا۔ ایدھروں فیر آ گیا جی فیصل گجر میدان دے وچ۔ آہ نمبر فیر کہندے ہو گیا جی جافیاں دے کھاتے۔ استاد ناجی دا فیصلہ کہ نمبر جافیاں دے کھاتے، نمبر جافی دے کھاتے۔ ایدھر چودھری صادق کمبوہ، کبڈی دے برانڈ پروموٹر آف UK، لیندے پئے پورا ٹھاٹھا دے کبڈی کپ دا، پھباں بھار ہو کے چودھری صادق کمبوہ آف UK۔ ایدھر نال نال استاد طوطا صاحب پھباں بھار ہو کے، نال نال کہندے محمد اشفاق جٹ، نال نال چودھری ذوالفقار بھٹو صاحب لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ ایدھروں فیر پائی گیا کبڈی ایس ٹائم لالا عرفان، کاشف کمبوہ دا چھندا، ٹچ ماریا فیر۔ آہ دیکھ بغلاں چ بغلا، آہ کردا پیا پکڑ مضبوط، کرا گیا بلے بلے۔ آہ ٹک ٹک ٹک۔ دیکھنا پینا استاد شہباز پپو دا شیر کرا گیا بلے بلے۔ ٹک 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 ٹک، لا تا زور، ہار گئی غراری۔ تاں پوائنٹ ہو گیا جافیاں دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ ایدھر سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، نال نال TSL YouTube channel, چلدا پیا میچ پوری ورلڈ تے لائیو۔ علی نورا شہید کبڈی کپ، چیک نمبر 163، جام مہاراج دی دھرتی۔ پر دوئے پاسے آ جافی دیاں ٹرائیاں، ہک نہ ہک آ بلال گجر، ہک نہ ہک میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ ایدھر مطلوبہ گجر، اودھر بلال گجر، مطلوبہ بھج، بھج، بھج۔ پوائنٹ ہو گیا مطلوبے گجر دے کھاتے، نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ صدقے چار توپاں کھڑیاں موہرے، اک توں اک زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا، جیہڑا چنگا لگدا توں اس نوں لا۔ آہ پوائنٹ فیر کہندے ہو گیا جی چیک نمبر 370 دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ آہ دیکھ فیر اک واری، صدقے، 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 پر پوائنٹ کہندے فیر ہو گیا کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ سو اتلے میچ واسطے مہربانی کرنی آ، ٹیماں کٹ کے اتلے میچ واسطے۔ آ صدقے گھوڑا، گھوڑے نے کیتی آ ٹرائی، پر پوائنٹ کہندے فیر ہو گیا ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ نمبر اک واری فیر کبڈر دے کھاتے۔ چل بھئی چل، آ گیا فیر جی چھوٹا جابر میدان دے وچ۔ چل بھئی لالا عرفان کمبوہ میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چار توپاں موہرے کھڑ گئیاں۔ چل بھئی لالا عرفان کمبوہ میدان دے وچ، لالا عرفان کمبوہ، آ ٹچ ماریا، جوڑا کیتا کیچ۔ تاں دیکھ لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے، آ تے کوڈی دے میدان اندر پتے لگنے ہے جاناں دے۔ پوائنٹ فیر ہویا جافراں دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے منڈا فیر کرائے گا بلے بلے کہ اسیں مردے رہے، دکھ جردے رہے، ہس ہس کے پیڑاں سہہ لئیاں، پر سی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، جٹ کی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، جٹ کی نہیں کیتا تیرے لئی۔ پیندی کبڈی فیر اک واری، چار مہرے توپاں کھڑ گئیاں، اک توں اک ہے زہریلا۔ آہ دیکھ فیر ٹچ ماریا، آہ دیکھ لک دوالے باہواں، ایہہ اوکھیاں کرتیاں راہواں۔ بلے بلے نی کبڈیے، شاباہ شاباہ نی کبڈیے، کھیڈے تینوں نکا نالے وڈا نی کبڈیے۔ جگ اتے رہن سدا ای چڑھائیاں تیریاں، ایہو ہے بس رب اگے دعاواں میریاں۔ پوائنٹ عبدالرحمن ببر شیر نے جوڑے اپنی ہک اتے۔ ایدھر چودھری صادق کمبوہ آف یوکے لیندے پئے پورا ٹھاٹھا اج دے کبڈی کپ دا۔ ایدھر صدقے، ایدھر صدقے، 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 صدقے کرا گیا بلے بلے۔ گٹا پھڑ لیا، آ صدقے لگدے ہوئے زور، پٹ چیڑیا، بغلاں چ بغلاں۔ پوائنٹ فیر ہویا جی جافراں دے کھاتے، نمبر دا وادھا۔ ایدھر صدقے، او صدقے عمر گجر، عمر گجر دا گٹ، پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا ایہہ جھنڈے گڑھ دا۔ پر نمبر کہندے کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ لالا عرفان کمبوہ فیر کھیڈ میدان دے اندر کیتا حملہ چوہاں جاپھیاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آ دے کنی والا فیر چھیڑیا، کھج پٹھی، آ گھمن دی ٹرائی، گھمن گھمن گھمن۔ 163 جاما والا میلہ، علی نورا شہید کبڈی کپ۔ آ بلے، آ سرا، ایہہ سواد ات آیا، 163 جاما والا کبڈی کپ۔ پوائنٹ ہو گیا لالے ایس ٹائم جافراں دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ نمبر ہو گیا چیک نمبر 181 استاد پپو دی ٹیم دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر میدان دے وچ۔ ایدھر دیکھنا پینا فیر مطلوبہ گجر، مطلوبہ گجر۔ تاں پوائنٹ فیر ہویا ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے منڈا فیر اک واری کرائے گا بلے بلے۔ ایدھر دیکھ فیر ایس ٹائم کیتا چوہاں تے حملہ، تاں ٹچ ماریا اور پوائنٹ فیر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے سکھاں دی تویتنی لاؤنے اتے ایس ٹائم سوچ سوچ کے، ویر ویر کے پاؤندا پیا کبڈی فیصل گجر۔ چل پئی گجرا، پا دے کبڈی، گجر دی پیندی ریڈ۔ ایس ٹائم محمد فیصل گجر، آ صدقے گجر، گجر پر مہریوں دیکھ فیر اک واری پٹیا کھچ، لایا لاک، اڑیا گراری۔ ایس ٹائم ٹک ٹک کر کے بیت گیا سماں، تاں پوائنٹ دیکھنا پینا کدھر جائے گا۔ اور پوائنٹ کہندے ہویا جی جافراں دے کھاتے، فیر ودھیا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ کرائے گا بلے بلے۔ نکر نوں ٹنگدا اسیں منن والے بلے دے، سانوں توڑ نبھاؤنی آؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جنہوں اج تائیں دنیا گاؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جنہوں اج تائیں دنیا گاؤندی اے۔ آ دیکھ فیر اک واری جوڑا کیتا کیچ، نال قینچی، علی ببر شیر دی ٹرائی۔ تاں پوائنٹ ہو گیا ایس ٹائم استاد شہباز پپو دی ٹیم دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ نمبر کہندے علی ببر شیر دا۔ دوئے پاسے منڈا فیر اک واری کرائے گا بلے بلے۔ آ گیا جی میاں مدثر، مدثر مہر ایس ٹائم کرائے گا بلے بلے۔ آ دیکھ صدقے، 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 فیر پھڑیا گٹ بلال گجر، بلال گجر پھڑیا گٹ، گھٹ گھٹ کے پھڑ لا جین جوگیا، میں وی تیرا بانہہ وی تیری، کالی بوری وچھی آلی، سجر سوئی گاں وی تیری۔ تاں پوائنٹ ایس ٹائم اے صدقے کراندا پیا بلے بلے اور پوائنٹ ہو گیا جاف لیندے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا نمبر اک واری فیر جافی دے کھاتے۔ اور اس کبڈی توں بعد کہندے ہاف ہوئے گا۔ ایدھر عبدالقیوم گھمن۔ اور اعلان سن لو ویرے، اتلے میچ والیاں ٹیماں، اتلے میچ والیاں ٹیماں، اعلان سن لو کہ تیل، بام، گریس کوئی کھڈاری استعمال نہ کرے۔ کمیٹی دا اعلان آ کہ تیل، بام، گریس جیہڑے کھڈاری تے ثابت ہوئے گی، 2 پوائنٹ مخالف ٹیم نوں تے کھڈاری وی باہر ہوئے گا۔ تیل بام مہربانی کوئی کھڈاری نہ استعمال کرے۔ استاد خالد کبڈی کلب، چک نمبر 370 گھنیاں، نمبر ہے جی 11۔ تاں استاد شہباز پپو کبڈی کلب 181، نمبر ہے جی 14۔ 14-11۔ اک واری تاڑیاں مارو پنجابی دوواں ٹیماں واسطے۔ اعلان سن لو، مہربانی کرنی آ، کوئی کھڈاری تیل بام استعمال نہ کرے۔ آ صدقے ایدھر فیر آ گیا مطلوبہ گجر۔ آ مطلوبہ گجر، مطلوبہ گجر۔ پر موہریوں دیکھ 300 ایس ٹائم 70 دا شیر کرا گیا بلے بلے اور پوائنٹ کہندے ہویا جی جافیاں دے کھاتے فیر۔ ودھیا پوائنٹ the وادھا نمبر اک واری فیر جافی دے کھاتے۔ ایدھر چوہدری صادق کمبوہ آف یوکے لیندے پئے پورا ٹھاٹھا ایہدے کبڈی کپ دا۔ چوہدری صادق کمبوہ آف یوکے۔ ایدھر سپورٹس نواں لاہور YouTube channel, TSL YouTube channel چل گیا پوری ون تے میچ لائیو۔ آ بلے، آ سرا، آ دھون تے گاڈر ورگی بانہہ، گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جافی۔ لوکی انگلاں کر کر پچھدے، کیہڑے کبڈی کلب دا اے طوفان جافی۔ پوائنٹ ہو گیا جاف لیندے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ آؤ پوائنٹ کہندے فیر اک واری علی شان جٹ دا، صدقے پت جٹ دا، دھوڑاں جاوے پٹ دا۔ نمبر علی شان جٹ دے کھاتے۔ دووے پاسے پنڈ 181، استاد شہباز پپو دے کبڈی کلب ولوں منڈا فیر بولدا ہویا دھاوا چواں ویریاں اتے۔ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ آ فیر ماریا ٹچ۔ دیکھنا پینا کہ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ، مندی نہیں دنیا، مناؤنی پیندی آ، چڑھدی نہیں گڈی، چڑھاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ، بلے بلے ہوندی نہیں، کراؤنی پیندی آ۔ ایدھر کاشف کمبوہ دا شیر، صابر صابے کمبوہ دا چھوٹا ویرا، لالا عرفان کمبوہ ایس ٹائم۔ ہاں، صدقے، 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 بلے بلے، سرا، سواد، ات، آ بلے، بلے، بلے۔ اس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ او پوائنٹ فیر کہندے لالے عرفان کمبوہ دے کھاتے، نمبر دا وادھا۔ ایدھر کاشف کمبوہ، لالا صابر کمبوہ پورا کردا مان اپنے چھوٹے بائی تے۔ پوائنٹ ہو گیا لالے عرفان کمبوہ دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے مطلوبہ گجر، مطلوبہ گجر۔ او پوائنٹ فیر ہو گیا چک نمبر 181، استاد شہباز پپو دے کبڈی کلب دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے فیر اک واری ایس ٹائم منڈا کرائے گا بلے بلے۔ پنڈ 370، دھرتی ہے جی گھنیاں دی۔ کاشف کمبوہ ہوراں دے کبڈی کلب ولوں منڈا کرائے گا بلے بلے۔ استاد طوطے دا پورا تھاپڑا، نال نال استاد طوطے دی پوری ہلاشیری۔ پر موہریوں دیکھ، آؤ صدقے عبدالقیوم گھما، آؤ صدقے عبدالقیوم ببر شیر۔ ایس ٹائم لایا لاک اور پوائنٹ ہو گیا جی جافی دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر استاد شہباز پپو دے کبڈی کلب دا۔ دوئے پاسے آ گیا جی میاں مدثر میدان دے وچ۔ چل پئی میاں، پا دے کبڈی۔ میاں دی پیندی ریڈ، پیندی کبڈی۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ اک توں اک ہے زہریلا، اک توں اک آ زبردست جافی۔ آ دیکھ کرا گیا فیر بلے بلے، پھڑیا فیر گٹ۔ ایس ٹائم کرائے گا بلے بلے۔ دیکھنا پینا پوائنٹ ایہہ کیہدے حصے جڑو؟ ایہہ ریڈر دے کہ کبڈر دے؟ اور پوائنٹ کہندے جاف لین دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جاف لین دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ پوائنٹ کہندے ہویا جی ایس ٹائم چیک نمبر 370 گھنیے دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ ایدھروں فیر پائی گیا کبڈی مطلوبہ گجر کھیڈ میدان دے اندر۔ چل بھئی گجرا، پا دے کبڈی۔ گجر دی پیندی ریڈ، پیندی کبڈی، کیہڑا کرائے گا بلے بلے؟ اج جڑ گیا ویرا میرا لائیو، چوہدری عبدالرحمن آف بحرین۔ اور پوائنٹ فیر ہو گیا جی ریڈر دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ چوہدری عبدالرحمن آف بحرین والا بھرا میرا، ایدھر کاکا بھالو، پورا چس۔ نال نال کہندے ایس ٹائم چوہدری محمد ذوالفقار بھٹو صاحب لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ پر آہ دیکھ، آہ دیکھ، صدقے، صدقے۔ اور پوائنٹ فیر کہندے ہو گیا ریڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ لالا عرفان کمبوہ فیر اک واری میدان دے وچ بالکل تر بر تیار۔ چل بھئی لالا، پا دے کبڈی۔ کہ لالا پیور پنجابی، رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ کی پاؤنا، اینے تے ٹور نہ جینا۔ لالا پیور پنجابی۔ پر دیکھنا پینا، منڈا کر گیا فیر پکڑ مضبوط، کرا گیا بلے بلے۔ ایس ٹائم او صدقے علی شان جٹ، آ صدقے علی شان جٹ دا جپھا لگا، جپھا تے پنڈ وچ شور ہویا بئی وچ میدان دے ہی یارو۔ جافی آکھے نمبر نہیں جان دینا، ساہی لا لے بھاویں زور یارو۔ پر پوائنٹ کہندے ہو گیا فیر اک واری۔ اک جگہ تے ٹکیا رہن دو، نہ چھیڑو ایہنوں۔ ہاں جی؟ نہیں بھا جی یار، اوتھے نہیں۔ غلط گل اے نا بھائی، فیر میرا ہن قصور تے کوئی نہیں، فیر ماڑا بھائی دوسرا کتھے گیا؟ اوہنوں آواز مارو ماڑی بھائی۔ ٹھیک اے بھائی، مہربانی کرو یار، ساڈا سیزن آ نا۔ ایدھر دیکھنا پینا فیر ایس ٹائم۔ او پوائنٹ ہو گیا فیصل گجر دے کھاتے، نمبر دا وادھا۔ نمبر اک واری فیر فیصل ببر شیر دا۔ سو مہربانی کرنی اے اتلے میچ واسطے ٹیماں، ٹیماں، ٹیماں گراؤنڈ چ اتلے میچ واسطے۔ اتلے میچ واسطے مہربانی کرنی آ۔ ٹیماں مہربانی کرنی، اتلے میچ واسطے گراؤنڈ چ آ جاؤ۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چواں تے فیر کیتا آیا حملہ۔ مطلوبہ گجر کہندے آ ایہنوں، ایہنوں مطلوبہ گجر کہندے آ۔ تیز رفتار گجر۔ تاں پوائنٹ فیر ہویا جی مطلوبے گجر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ نمبر ہو گیا مطلوبے گجر دا، نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ دا وادھا۔ بھائی ایہہ دسنا نا ایہناں نے، میں تاں ہن بھائی میں تے پتہ کوئی نہیں۔ دسو نا فیر، دسو فیر جنا وی آئے۔ ہاں جی۔ بھائی دسن مینوں فیر ای آ۔ تینوں پت آپے ای پتہ نہیں۔ بھائی نا نا، غلط گل۔ وکاس اٹھ کے آیا۔ تے دسو مینوں بھائی، اوہ نکلنا اک تسیں بھائیاں دا کم دسنا، منڈے لاگے۔ ساڈا منڈا کیوں نہیں کول لایا؟ تے تہانوں میں آوازاں ماری، نہیں آیا کوئی بندہ ہن۔ تینوں پت میرے ناں دا نہیں پتہ؟ استاد مینوں تیرا تے پتہ وا، اوہ تیرے منڈے دا نہیں پتہ مینوں ہن۔ آ کھلو اک ایہدے کول ایدھروں۔ ہن میں کیہڑا استاد جمی آں؟ استاد جی، ہن میں کیہڑا جمی آں، ہن کلے کلے دے مینوں ناں سارے پتہ، یا میں فرشتہ اتوں آیا؟ استاد جی، میں دو واری اعلان کیتا، منڈا بھیج دیو اپنا میرے کول کوئی نہ کوئی۔ تے بھیجو منڈا اپنا کوئی میرے کول، فیر ای ناں لینے میں۔ ہاں جی، مہربانی کریا جی استاد جی۔ آہ منڈا بیٹھا میرے لاگے استاد جی، میں کیہڑا وی بل دین آ ایہنوں۔ آ جا پت، توں وی مربع کھا لا، ایتھے آ کے بہہ جا۔ کیہڑا توں کھانا؟ دوئے پاسے آ گیا جی مدثر مہر کھیڈ میدان دے اندر۔ چل پئی میاں محمد مدثر، پائے گا کبڈی۔ پنڈ 181، چواں تے فیر کیتا حملہ۔ صدقے، دو، دو، دو۔ بھجنا جان چھڑا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ کی مجال اے بنے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ دوئے پاسے آ گیا محمد وقاص کمبوہ۔ چل پئی وقاصیا، پا دے کبڈی۔ وقاص دی پیندی ریڈ۔ چیک نمبر 370، گھنیاں دی دھرتی۔ آ دیکھ وقاص ببر شیر۔ او پوائنٹ ہو گیا وقاص دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چل پئی آ گیا مطلوب احمد مطلوبہ گجر۔ چل پئی گجرا، پا دے کبڈی۔ گجر دی پیندی ریڈ۔ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دو، مندراں وانگوں اوہناں دے کن وچ پا دو۔ پارس کدے زندگی چ دھکا نئیں جھلیا۔ پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دو، پر پوائنٹ کہندے فیر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا، نمبر اک واری فیر کبڈر دے کھاتے۔ دوئے پاسے منڈا فیر اک واری چل پئی آ گیا حذیفہ ببر شیر، کرائے گا بلے بلے۔ حذیفہ دی پیندی ریڈ، پیندی کبڈی، ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، ایہہ طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا۔ ایدھروں فیر پے گئی کبڈی حذیفہ ببر شیر، پر موریاں دے پنڈ 181 پھڑیا فیر گٹ۔ آ پوائنٹ ہو گیا جی استاد پپو دے کبڈی کلب دے کھاتے، نمبر دا وادھا۔ سو اتلے میچ واسطے مہربانی کرنی اے۔ چک نمبر 214 استاد کاشی دا کبڈی کلب تاں چک نمبر 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب۔ مہربانی، ٹیماں دوویں گراؤنڈ چ آؤ اتلے میچ واسطے۔ ٹیماں دے نمبر کی دوواں دے ویرے؟ آ صدقے ادھر عبدالرحمن جٹ تے میاں مدثر، عبدالرحمن جٹ تاں میاں مدثر۔ او صدقے، صدقے، صدقے۔ ایس ٹائم کراؤندا پیا بلے بلے جٹاں دا شیر پت عبدالرحمن جٹ کہندے آ، جٹ کہندے آ، جٹ جٹ، پر پوائنٹ ہو گیا ایس ٹائم جافی دے کھاتے، نمبر دا فیر وادھا، نمبر اک واری فیر جافی دے کھاتے۔ مہربانی کرنی آ، عتیق ورک کبڈی کلب تاں چک نمبر 214، ٹیماں دوویں گراؤنڈ چ آ جاؤ۔ چل پئی آ گیا محمد وقاص کمبوہ اک واری فیر میدان دے وچ۔ چل پئی وقاص سوہنیا، پا دے کبڈی۔ آ 2 نمبر توں کیتا اٹیک۔ آ صدقے عبدالقیوم گھمن فیر ویہریا۔ عبدالقیوم ایس ٹائم، عبدالقیوم گھمن ویہردا پیا ایس ٹائم۔ اڑدی پئی گراری، لاؤندا پیا لاک ایس ٹائم اور پوائنٹ ہو گیا فیر اک واری جی استاد انرجی دا فیصلہ کہ نمبر کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ اور تیل، بام، گریس کوئی کھڈاری مہربانی استعمال نہ کرے۔ اعلان ویرے دو تن واری کرتا کہ تیل، بام، گریس کوئی کھڈاری مہربانی آ استعمال نہ کرے۔ اگر کسے کھڈاری دے تیل بام استعمال ہوئی ثابت ہو گئی تے دو مخالف ٹیم نوں پوائنٹ تے کھڈاری وی باہر۔ ادھر فیر بلال گجر، ایس ٹائم دیکھنا پینا بلال گجر، بلال گجر کرا گیا بلے بلے۔ ایہہ محمد بلال گجر کہندے آ، چک نمبر 370 گھنیاں دی دھرتی اور پوائنٹ ہو گیا جی بلال گجر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا عرفان کمبوہ میدان دے وچ، صابر کمبوہ دا چھوٹا ویرا، لالے صابے کمبوہ دا ویرا، لالا عرفان کمبوہ میدان دے وچ کرائے گا بلے بلے۔ کاشف کمبوہ دا شیر، چواں تے کیتا فیر حملہ، آ ٹچ ماریا فیر کھبی کڑی تے، تاں دیکھنا پینا نمبر کدھر جائے گا۔ لالا عرفان کمبوہ، آ صدقے، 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 جافی دیاں ٹرائیاں۔ او عبدالقیوم ببر شیر تے پوائنٹ ہو گیا لالے عرفان کمبوہ دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ استاد خالد صاحب، مہربانی کرنی، جیہڑا مسئلہ اے، آپاں ریفری صاحب کاہدے واسطے کھلا رہے نیں؟ ایہہ ریفری صاحب استاد دے محترم فیصلے کرن آئے نیں، مہربانی کرنی آ۔ ادھر مان کمبوہ، ایس ٹائم سٹیل باڈی زندہ باد۔ ادھر مان کمبوہ ساڈا بھرا لیندا پیا پورا ٹھڈ کبڈی دا۔ مان کمبوہ بھرا میرا لیندا پیا پورا چس اج دے کبڈی کپ دا۔ ادھر کاشف کمبوہ۔ استاد خالد صاحب، مہربانی کرنی، جیہڑا مسئلہ ایہنوں حل کرو پیار نال۔ ہیلو، جیہڑا مسئلہ ہے نا بھا جی، مہربانی حل کرو۔ چھوٹا شکیل، اپنی ٹیم ویرے لے کے آؤ 245 دی۔ تلونڈی مہربانی کرنی اے، ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ آ گیا جی فیر میاں مدثر میدان دے وچ۔ چل بھائی میاں، پا دے کبڈی۔ میاں دی پیندی ریڈ، پیندی کبڈی۔ کیہڑا منڈا کرائے گا؟ بلے بلے۔ آ ٹچ فیر ماریا اک واری۔ ایس ٹائم خطرناک جاپھی ویردا پیا، اڑدی پئی گراری، لاؤندا پیا منڈا فیر لاک، گھڑی دیاں سوئیاں ٹک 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 کر کے بیتدا ہویا سماں اور پوائنٹ فیر ہو گیا جی کمانڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ یار، جیہڑا مسئلہ ہے استاد محترم، ایہہ مہربانی کرنی آ، آپاں کبڈی کھیڈنی آ، کبڈی کراؤنی آ۔ ہیلو، ایہہ جیہڑا مسئلہ ہے نا استاد جی، ایہنوں کرو حل، مہربانی کرو یار۔ جی، جیہڑا پنجابی کہندا نا کہ میں پنجابی آں، جیہڑا بھرا سمجھدا کہ میں پنجابی آں، اک واری کبڈی واسطے تاڑیاں ٹکا کے مارو پنجابیو، سارے بھرا مارو یار تاڑیاں۔ زندہ باد۔ استاد جی، فالتو بندے تھلے بہا دو۔ مہربانی کرنی اے، فالتو بندے باہر آ جاؤ، گراؤنڈ تھلے بہہ جاؤ، مہربانی کرنی۔ ایدھر علی شان جٹ، علی شان جٹ، تاں پوائنٹ فیر وقاص کمبوہ دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ فیر وقاص کمبوہ دے کھاتے۔ ایدھر فیر آ گیا مطلوبہ ببر شیر۔ آ گیا جی مطلوبہ گجر۔ آ گیا جی مطلوبہ گجر، مطلوبہ گجر کرائے گا بلے بلے۔ ہاں، ٹچ فیر ماریا گجر نے۔ آ خطرناک جاپھی دی ہک دے وچ۔ ایس ٹائم ہک نہ ہک جوڑی، میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ مطلوبہ گجر، تاں پوائنٹ ہو گیا مطلوبے گجر دے کھاتے، نمبر دا وادھا۔ نمبر اک واری فیر مطلوبے گجر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ کیتا رب سچے نوں یاد، ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی۔ ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا، چال ڈھال تے انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ کبڈی پائے گا منڈا اک واری میدان دے وچ، حذیفہ ببر شیر، ایس ٹائم سپیڈ سٹار کبڈی کھڈاری، چک نمبر 370، پنڈ پرموریو دے گا ایس ٹائم۔ آ صدقے علی جٹ، ایدھر کھچ محسوس کیتی آ ہلکی جیہی۔ مالک سلامت رکھے، تتی ہوا توں بچاوے ایہناں کھڈاریاں نوں۔ اور ایدھر ٹیم کہندے کھیڈ میدان دی رونق استاد کاشی جٹ دی اکیڈمی، چک نمبر 314، زندہ باد۔ استاد ناجی ہوراں دی اکیڈمی، استاد کاشی دی اکیڈمی، کھیڈ میدان دی رونق۔ لو جی، میچ ہو گیا ختم۔ تاں دوواں ٹیماں دا سکور کی آ، پوائنٹ کی آ، مہربانی شیئر کرو۔ لو جی، کاکا بھالو، ایسے پنڈ دا مان، ٹیم کہندے کھیڈ میدان دی رونق، کاکا بھالو۔ ایس ٹائم چک نمبر 245 تلونڈی، تگڑا سیٹ میدان دے وچ۔ لو جی، 23 پوائنٹ ہے جی 370 دے، تاں 27 پوائنٹ ہے جی 181 ارائیانوالی دے۔ جناب، ایدھر ویرا میرا قمر مہر، ایس ٹائم اپنے الملے ہیرے لے کے کھیڈ میدان دی رونق، قمر مہر بائی میرا۔ اور دوسری ٹکر، دوسرا مقابلہ، چک نمبر 245، عتیق ورک کبڈی کلب بمقابلہ چک نمبر 214۔ جناب عباس نمبردار صاحب، میاں یاسین کونسلر صاحب، ماسٹر قیوم صاحب، میاں محمد آصف صاحب، رانا احسان صاحب اور خالد موٹر سائیکل مکینک، احمد شو روم والے۔ بھائی، کی مسئلہ بن رہیا؟ آواز چینج ہوندی اے کدی، آواز بہت چینج ہوندی بھائی کدی۔ اوہ کرو مہربانی، چھیتی کریو۔ جناب عباس وپاری صاحب، فوجی اکرم گجر صاحب اور احمد شو روم والا بھرا میرا، احمد شوارمے والا، فوجی اکرم گجر صاحب، عباس وپاری جی اور محمد عارف حمام والے اور محمد شاہ صاحب، محمد قمر صاحب اور نال نال محمد عمر گھولا صاحب اور محمد ایف ٹائم یاراں دا یار گجر جناب اور ذوالفقار بھٹو صاحب، نال نال محمد عبدالرحمن آف بحرین، کاکے گجر دا وڈا ویرا لیندا پیا پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ چوہدری عبدالرحمن آف بحرین، کاکے بھالو دا یار۔ لؤ جی، سرے دی ٹکر، سرے دا مقابلہ، دوسری ٹکر، دوسرا مقابلہ، چک نمبر 245 تلونڈی، عتیق ورک کبڈی کلب اور اس کبڈی کلب دا کپتان کاکا بھالو۔ ایس ٹائم ٹیم تگڑی، ٹیم تگڑا سیٹ میدان دے وچ۔ اور دوسرے بنے کہندے ایس ٹائم چک نمبر 214۔ استاد کاشی، اپنا منڈا مینوں سینڈ کرو، چھوٹا اک۔ ایدھروں فیر پائے گا کبڈی، پہلی ریڈ، سٹائلش جٹ میدان دے وچ، تاں پوائنٹ ہو گیا سٹائلش جٹ دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ نمبر اک واری فیر سٹائلش ببر شیر دے کھاتے ودھیا، پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ چل کوئی نہیں، اوہدا کمنٹری جناب نوں لے کے رکھ۔ اوہ سامنے بیٹھا کرسی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ بالکل تر بر تیار۔ آ صدقے، صدقے، پوائنٹ ہو گیا جی۔ چک نمبر 245 عتیق ورک کبڈی کلب دے کھاتے نمبر دا وادھا۔ عتیق بھائی، اپنا منڈا مینوں سینڈ کرو اک چھوٹا۔ استاد کاشف، اپنا منڈا بھیجیں۔ ایدھر صدقے، صدقے کمانڈو، ایدھر کمانڈو، ایدھر چھوٹا شکیلا، چھوٹا شکیلا، پھڑیا گٹ، نال لائی آ قینچی۔ آہ پوائنٹ ہو گیا چھوٹے شکیلے دے کھاتے، نمبر دا وادھا۔ اک واری تاڑیاں مارو یار شکیلے واسطے۔ پوائنٹ ہو گیا چھوٹے شکیلے دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ سکھاں دی تویتنیاں ڈولے اتے، چوہاں جاپھیاں اتے کیتا آیا حملہ، کیہڑا کرائے گا بلے بلے۔ آ دیکھ فیر اک واری مت کے ہویا ای منڈا موہرے۔ ایس ٹائم چک نمبر 214 دی دھرتی، ایس ٹائم استاد کاشی دا شیر کراؤندا پیا بلے بلے اور پوائنٹ فیر ہویا جی جاپھی دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے آ گیا منڈا فیر سٹائلش جٹ کھیڈ میدان دے اندر۔ چل بھئی جٹا، پا دے کبڈی۔ آ گیا جی سٹائلش جٹ میدان دے وچ۔ آ ارلی کنی کھڑ گیا ای کاکا بھالو، کیہڑا منڈا کرائے گا بلے بلے اور پوائنٹ فیر ہو گیا ایس ٹائم سٹائلش جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ اور چودھری صادق مو آف UK، اچیچا طور تے میرے واسطے انعام آیا، محبت آئی، مان آیا، جناب دی محبت دا بہت شکریہ۔ چودھری صادق مو آف UK، brand promoter, kabaddi دے بگ سپانسر۔ پر دوئے پاسے آ بگا نچھول پنڈا، کدی سجے کدی کھبے، پنڈے دی کوڈی اتے پیراں چ کرنٹ، تاں پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ نمبر اک واری فیر کبڈر دے کھاتے، چودھری عبدالرحمان آف بحرین۔ آ گیا جی فیر کمانڈو۔ ایس ٹائم کمانڈو پائے گا کبڈی۔ آ دیکھنا پینا عتیق ویر دا شیر۔ تاڑیاں مارو اک واری۔ آ تہاڈے پنڈ دا شیر۔ آ صدقے کاکا بھالو، کاکا بھالو۔ جناب چودھری محمد ذوالفقار بھٹو صاحب دا صاحبزادہ۔ تاڑیاں مارو اک واری، پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے۔ ایدھر آ ببر شیر، میرے کول آ۔ بھالو کتھے کاکا؟ کاکے ببر شیر سٹیج تے آ، انعام لے کے جا اپنا۔ ایدھر کاکے واسطے چیچا طور تے مان جاندا پیا۔ بھائی تھوڑی آواز سیٹلمنٹ کرو جی، مہربانی کریو۔ دوئے پاسے آ دیکھ فیر لایا لاک۔ ایس ٹائم منڈا کراؤندا پیا بلے بلے۔ 100 گدڑ وی آ جان موہرے، فیر وی شیر دا نہیں کوئی توڑ ہوندا۔ پتے سارے ہی رکھاں دے کر اکٹھے، دریا دا رخ نہیں موڑ ہوندا۔ جیہدے اتے رب مہر کرے، اوہدا کسے دے کول نہیں توڑ ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں، نہ کھبوں ایویں بوہڑ بوہڑ ہوندا۔ دسے کیہڑا ایہناں کملیاں نھیریاں نوں، نہ کھبوں ایویں بوہڑ بوہڑ ہوندا۔ سٹائلش جٹ میدان دے وچ، سٹائلش جٹ موہریوں منڈا مت کے ہویا، پر پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے۔ گھٹاؤ بھائی، گھٹا دو، کوئی مسئلہ نہیں، گھٹا دو۔ ہاں، فیر ایداں بھائی، فیر میرے زور نال بس ہو گئی اے۔ کر لو۔ جتھے پہلاں سی نا، جدوں شروع شروع چلیا، اوتھے رہن دو، اوتھے کر دو، مہربانی کرو جی۔ ایدھر فیر آ صدقے عمار ڈھلوں کرا گیا بلے بلے اور پوائنٹ فیر ہویا جی عمار ببر شیر دے کھاتے، نمبر دا وادھا، نمبر کہندے ہویا جاپھی دے کھاتے۔ ایدھر کہندے نیں کہ ایس ٹائم کاکا بھالو جنے سٹاپ کرے گا، اونے انعام آ جان گے۔ کاکا بھالو جنے جپھے کرے گا، اونے انعامات۔ ایدھر پوائنٹ ریفری صاحب کدھر گیا استاد جی؟ استاد جی، نمبر کدھر گیا؟ نمبر کبڈر دے کھاتے اور پوائنٹ کہندے ہویا جی ایس ٹائم عتیق ورک کبڈی کلب دے کھاتے، نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ۔ آ دیکھنا پینا عتیق ورک دی توپ، عتیق ورک دا شیر۔ آ صدقے، صدقے، صدقے اور پوائنٹ کہندے فیر ہو گیا جی کبڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری نمبر ساؤنڈ والے دا۔ بھائی ٹھیک اے، نمبر دے دیو ساؤنڈ والے نوں۔ ساؤنڈ والے بھائی دے دیو نمبر آ جانا۔ بھا جی مہربانی تیری۔ ہن سیٹ ہو گیا کم، اللہ کرے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ آ صدقے، صدقے، فیر پھڑیا گٹ۔ تاں پوائنٹ کدھر جائے گا؟ Point, point, point! بھج، بھج، بھج کاشی ببر شیر، اور پوائنٹ ہوگا کہندے ریڈر دے کھاتے۔ نمبر دا فیر وادھا، پوائنٹ اک واری فیر۔ بھائی ایہدی آواز کمبدی، ایہدی آواز کمبے نا یار، اینا مہربانی کریو۔ جیہڑا وی ایشو آ بھائی، کرو ایہنوں حل یار۔ شور نہ ہووے بھائی، آواز گھٹ رہن دیو، شور نہ بس ہووے۔ اور پوائنٹ فیر اک واری ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ۔ آ صدقے، 2 نمبر توں کیتی آ ٹرائی ایس ٹائم منڈا، اور پوائنٹ فیر کہندے کبڈر دے کھاتے، نمبر دا فیر ہو گیا وادھا، نمبر اک واری فیر ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈا فیر کرائے گا بلے بلے۔ سٹائلش جٹ میدان دے وچ۔ چل بھئی جٹا، پا دے کبڈی۔ سٹائلش جٹ، جٹاں دا پت، چک نمبر 214، پنڈ کاکا بھالو۔ آؤ صدقے، صدقے، صدقے! ایس ٹائم کاکا بھالو، استاد تیغ ورک دا شیر، اور پوائنٹ کہندے کاکے بھالو دا۔ کاکے، ایدھر آ میرے کول آ، ببر شیرا۔ ایدھر آ، ایہہ کاکے دا کہندے مسیر آ۔ ایدھر امبرسریا ویرا، تیرے واسطے کاکے لو انعام۔ اور مانا بحرین والا، اوس بھرا لو اعلان آ کہ کاکا بھرا ساڈا جنے سٹاپ کرے گا، اونے انعام جان گے۔ کاکے بھالو، پنڈ دا میلہ ببر شیرا، پنڈ دی تیرے نال محبت آ، مان آ۔ ایدھروں فیر پائے گا کبڈی سٹائلش جٹ۔ آ دیکھ، عتیق ورک دا شیر، کیتی آ ٹرائی تے نمبر ہو گیا سٹائلش جٹ دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر کہندے میدان دے وچ، کرائے گا بلے بلے ایس ٹائم سعد جٹ۔ چل پئی جٹا، پا دے کبڈی۔ سعد جٹ دی پیندی ریڈ، پیندی کبڈی۔ سعد جٹ، جٹ پریوار دا منڈا، اک توں اک زہریلا۔ آ ٹچ فیر ماریا سعد جٹ نے اور پوائنٹ ہو گیا سعد جٹ دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر ایس ٹائم کمانڈو میدان دے وچ۔ آ 14 والا کمانڈو استاد ناجی۔ اے کاکا، کاکا بھالو۔ آ چودھری عبدالرحمان آ بحرین والا جڑ گیا بھائی عبدالرحمان اج دے کبڈی کپ نال لائیو۔ آؤ پوائنٹ! بچے باہر، بچے باہر، بچے باہر، بچے، بچے، بچے باہر، بچے باہر۔ ببر شیرو، کیہڑے گلیں پے گئے او؟ کاکے، ایدھر آ، ایدھر امبرسریا بحرین آ، ایدھر امبرسریا کزن تیرا، ایدھر بھائی عبدالرحمان آ بحرین، ایہہ تیرے واسطے انعام جائے گا۔ ایدھر دیکھنا پینا پوائنٹ کدھر آ۔ دیکھ صدقے، جاپھی فیر اک واری کر گیا کمالاں، پھڑیا فیر گٹ، کرا گیا بلے بلے۔ آؤ دیکھنا پینا گھڑی دیاں سوئیاں، ٹک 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 تے نمبر ہو گیا جی جاپھی لین دے کھاتے، نمبر دا وادھا، پوائنٹ اک واری فیر جاپھی دے کھاتے۔ ایدھر چودھری صادق کمبوہ آف UK لیندے پئے پورا ٹھاٹھا ایہدے کبڈی کپ دا۔ چودھری صادق کمبوہ آف UK۔ آ گیا فیر سٹائلش جٹ، پوائنٹ ہو گیا سٹائلش جٹ دے کھاتے، نمبر دا فیر وادھا، نمبر اک واری فیر، پوائنٹ اک واری فیر سٹائلش جٹ دا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا، چار توپاں، چار منے پرمنے شیر استاد کاشی دے۔ آ 2 نمبر تے فیر کیتی آ پکڑ مضبوط اور پوائنٹ فیر ہویا جی۔ ایس ٹائم استاد شہباز پپو دا فیصلہ کہ نمبر جاپھی لین دے کھاتے۔ بند کرو، ساؤنڈ جیہڑا وا، اوہ دوسرا وا، اگین کھولو ایہدی۔ بھائی میں سیٹ کرانا ساری۔ لو جی، کہندے کہ 11-11 نمبر برابر، اک واری تاڑیاں مارو پنجابی کبڈی واسطے۔ 11-11 نمبر تے کوڈی بالکل طور تے برابر۔ اگلی کبڈی پاؤن واسطے پائے گا کبڈی منڈا کھیڈ میدان دے اندر۔ آہ پوائنٹ فیر کہندے ہو گیا جی جاف لین دے کھاتے، نمبر دا وادھا، نمبر کبڈر دا اور ٹیکنیکل طریقہ نمبر ریڈر دے کھاتے۔ نمبر کہندے ہو گیا جی تیک ورک دے شیر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر ایس ٹائم سٹائلش جٹ، چیک نمبر 214، پنڈ دی دھرتی۔ ایس ٹائم جناب چوہدری صادق معاف یو کے۔ آ لگا ای فیر کاکا بھالو، عتیق ورک دا شیر، اپنی ٹیم دا کپتان، ویڑ دی کبڈی دا کپتان۔ اور پوائنٹ فیر ہویا کہندے سٹائلش جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ عتیق ورک نے کہندے کہ جیہڑی ویڑ دی کبڈی آ، اوہدا کپتان ایس ٹائم بھالو، کاکا بھالو نوں کیتا منتخب۔ زندہ باد۔ پر دوئے پاسے آ نمبر فیر ہو گیا جی ریڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ۔ چل بھئی کمانڈو، پا دے کبڈی۔ کمانڈو دی پیندی ریڈ، پیندی کبڈی، کیہڑا کرائے گا؟ بلے بلے۔ اور پوائنٹ فیر کہندے کمانڈو دے کھاتے ہو گیا نمبر دا وادھا۔ نمبر اک واری فیر کمانڈو دے کھاتے۔ دوئے پاسے آ دیکھ صدقے، جاپھی فیر کر گیا پکڑ مضبوط۔ آؤ کرا گیا بلے بلے۔ سپنے دے وچ ملیا ماہی، گل وچ پا لئیاں باہواں۔ ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ نیناں دے گیڑاں۔ جی کرے تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ فیر جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ پہلے ہاف دی کھیڈ مکمل اور 14-14 پوائنٹ برابر۔ اک واری تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ 14-14 نمبر تے کوڈی بالکل طور تے برابر۔ پانی شانی سادہ ہی چاہیے، سادہ پانی۔ او قمر، عمر، سادہ پانی دے بندے نوں۔ اوہدی لاؤ فیر بھائی، اوہدی لاؤ تار۔ سادہ پانی دے بندے نوں۔ لاؤ، لاؤ، تار لو اس مڑ۔ نلکے دا وا۔ اوہ جیہڑا وی آ لے آ، گندا نہ ہووے پر ہووے۔ پانی صاف نہ میرا بھرا ہووے، پانی صاف ہووے، گندا نہ ہووے۔ خیال کریں بھائی، فیر پھس جاندا گھٹا جیہا۔ لو جی، کبڈی کہندے آ جی بالکل طور تے برابر، 14-14 نمبر بالکل طور تے برابر۔ صحیح ہے یار، کچھ نہیں ہون لگا۔ بوتل پیا۔ ٹھیک ٹھیک، رہن دے ہن، پی لیا۔ اور فائنل میچ واسطے مہربانی کرنی ہے، ٹیم ذرا گراؤنڈ جاوے فائنل میچ واسطے۔ استاد پپو صاحب، فائنل میچ واسطے مہربانی، ٹیم ذرا گراؤنڈ چ لے کے آؤ۔ آ صدقے، ایدھروں فیر آ گیا منڈا میدان دے وچ، بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ لگا ای فیر کاشی جٹ، طارق جٹ دا چھوٹا ویرا، وسیم رندھاوا جٹ، نعیم گل، ایس ٹائم پورا کردے مان اور پوائنٹ کاشی جٹ دے، ایس ٹائم کبڈر دے کھاتے نمبر دا وادھا۔ سعد جٹ نے کر لیا فیر پوائنٹ the وادھا۔ یار جیہڑا مسئلہ اے ریفری صاحب، نمبر کبڈر دا۔ استاد کاشی نے کہیا کہ جو ریفری صاحب نے کرتا، اوہ کرتا۔ ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ ریفری صاحب نال نہیں بحثنا آپاں یار، مہربانی کرنی آ۔ ٹھیک آ، استاد جی دفع کرو، چھڈو پرے۔ ایدھر دیکھ فیر اک واری کیتی آ پکڑ مضبوط اور پوائنٹ کہندے فیر ہویا جی جافی دے کھاتے، نمبر دا فیر وادھا، پوائنٹ ہو گیا جافی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا چیتا میدان دے وچ۔ چل پئی چیتیا پا دے کبڈی، چیتے دی پیندی ریڈ، سکھاں دی تویتنی اڈاؤنے اتے، رب سچے نوں کر کے یاد، بولیا دھاوا میدان دے وچ جماں ویریاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آ صدقے چار توپاں والیاں مہر چیتے نے۔ کاشی جٹ کیہڑا کرائے گا بلے بلے؟ پنڈ 214 دیاں چار کندھاں، کاشی جٹ ورگے نمونے ہیرے۔ 2 نمبر تے فیر کھج پٹی آ، لایا لاگ، دھکا ماریا تاں پوائنٹ ہو گیا جی جافی دے کھاتے، نمبر دا وادھا، پوائنٹ ہو گیا چک نمبر 214 دے کھاتے۔ آ گیا فیر جی کمانڈو کھیڈ میدان دے اندر۔ چل پئی کمانڈو سوہنیا، پا دے کبڈی، کمانڈو دی پیندی ریڈ۔ چار جافی مہرے۔ ایس ٹائم کلی آ گیا کاکا بھالو، کاکا بھالو تاں 2 نمبر تے فیر آ ویریا منڈا، ویریا، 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 اڑی آ گراری، آ دھولا دھپے، آ پوائنٹ ہو گیا جی جافی دے کھاتے، نمبر دا فیر وادھا، پوائنٹ ہو گیا۔ چک نمبر 245، تلونڈی عتیق ویرے کبڈی کلب دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ آ ٹچ فیر ماریا، آ صدقے، آ صدقے گٹ پھڑیا، نال لائی آ قینچی، بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، کھیڈے تینوں نکا نالے وڈا نی کبڈیے، جگ اتے رہن سدا اے چڑھائیاں تیریاں، ایہو ہے بس رب اگے دعاواں میریاں۔ پوائنٹ ہویا فیر اک واری چک نمبر 214 دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر۔ آ گیا سٹائلش، سٹائلش جٹ، سٹائلش جٹ، 14 والا سٹائلش۔ او پوائنٹ ہو گیا سٹائلش جٹ دے کھاتے، نمبر دا فیر وادھا، نمبر اک واری فیر کمانڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا فیر کرائے گا بلے بلے۔ کاشی جٹ، کچھ کرنا پینا جٹا، ایہنوں پھڑنا پینا، جٹ کمالاں کرے گا۔ آ 2 نمبر تے فیر پنڈ 214، استاد کاشی دا شیر، استاد ناجی دا چیتا، 214 دی دھرتی۔ آ دیکھنا پینا نمبر کدھر جائے گا۔ اے بلے، اے بلے، اے پوائنٹ فیر جافی دا۔ پوائنٹ ہو گیا چک نمبر 214 دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کمانڈو کھیڈ میدان دے اندر۔ چل پئی کمانڈو سوہنیا، پا دے کبڈی، کمانڈو دی پیندی ریڈ۔ آ مہر دیکھ دیکھ، دیکھ دیکھ دا شیر، شیر، شیر۔ تاں پوائنٹ ہو گیا کمانڈو دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے آ گیا فیر چیتا میدان دے وچ۔ چل پئی چیتیا، پا دے کبڈی۔ چیتا پائے گا کبڈی فیر اک واری میدان دے وچ۔ کرائے گا بلے بلے۔ چار جافی نے مہرے۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ ایدھر یو کے والے متر، کبڈی دے بگ پروموٹر چوہدری صادق کمبوہ لیندے پئے پورا ٹھاٹھ اور پوائنٹ فیر ہو گیا چیتے دے کھاتے، نمبر دا فیر اضافہ، پوائنٹ ہو گیا چیتے دے کھاتے۔ سپورٹس نواں لاہور YouTube channel, TSL YouTube channel چلدا پیا پوری ورلڈ تے میچ لائیو۔ پر دوئے پاسے عتیق ورک دی توپ، عتیق ورک دا شیر۔ آ یار ویہہ رہیا ای، ویہہ رہیا یار۔ آ کرا گیا بلے بلے۔ او پوائنٹ فیر ہویا جافی دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ کاکا بھالو، سٹاپ کر ببر شیرا، امبرسریے کہندا اونے انعام ہون گے۔ کاکا بھالو جنے سٹاپ کرے، امبرسریا بھرا کہندا اونے ہی مان ہون گے، اونے ہی وڈے انعام ہون گے۔ آ دیکھ، 2 نمبر توں فیر کیتی آ ٹرائی۔ ایس ٹائم کھج پٹی آ، نال قینچی لائی آ۔ استاد کاشی جٹ، منڈے کمالاں کر گئے آ۔ استاد ناجی صاحب، ایہہ منڈے سرا کرا گئے آ، ایہہ منڈے بلے بلے کرا گئے آ۔ او پوائنٹ فیر ہویا جافی دے کھاتے نمبر دا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ۔ چل بھئی ایس ٹائم کمانڈو آ چمڑیا، چھوٹا شکیلا، چھوٹا شکیلا، اے فیر شکیلا، اے فیر شکیلا، اے فیر شکیلا۔ آؤ صدقے۔ ایدھر آ شکیلا، ایدھر آ ببر شیرا، ایہہ تیرے واسطے چیچا طور تے امبرسریے بھرا لوں وڈے انعام۔ اور نال نال چوہدری عبدالرحمن آ بحرین جڑ گیا ایتھے کبڈی کپ نال لائیو۔ پیندی فیر کبڈی، آ کاشی جٹ دا پوائنٹ ہو گیا۔ چیتے دے کھاتے نمبر دا فیر وادھا، نمبر اک واری فیر چیتے دے کھاتے۔ ایدھروں فیر پا گیا کبڈی منڈا کھیڈ میدان دے اندر۔ آ گیا جی سٹائلش جٹ میدان دے وچ۔ آ صدقے پنڈ والا شیر ویہریا ای۔ آ صدقے، صدقے، صدقے۔ آ کاکا بھالو، آ چوہدری ذوالفقار ڈھلوں دا احسان۔ آ دیکھنا پینا۔ آ پوائنٹ فیر جافی دے کھاتے۔ آ پنڈ والیو تاڑیاں مارو، ایہہ تہاڈے پنڈ دا شیر آ۔ کاکے بھالو ایدھر آ، ببر شیرا بھج کے سٹیج ول آ۔ نمبر برابر، کوڈی فیر برابر، کبڈی فیر برابر۔ آ دیکھنا پینا علی نورا شہید کبڈی کپ، چیک نمبر 163 جامارا، تگڑا کبڈی کپ کراتا۔ ایس ٹائم کاکے بھالو بھرا نے، عبدالرحمن دے ویرے نے، کاکے بھالو نے اپنے پنڈ وڈی کرا چھڈی، بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا فیر جافی دے کھاتے، نمبر دا فیر وادھا، پوائنٹ ہو گیا جافی دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر کمانڈو۔ چل بھئی چل، آ گیا فیر جی کمانڈو میدان دے وچ، کرائے گا کمانڈو، بلے بلے۔ کمانڈو، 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 آ صدقے کیتی آ ٹرائی اور پوائنٹ فیر کہندے ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ نمبر اک واری فیر۔ دوئے پاسے آ گیا فیر جی چیتا۔ چل بھئی چیتیا، ہاں، صدقے چیتا، چیتا اور پوائنٹ ہو گیا فیر جی ایس ٹائم کبڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ سٹائلش جٹ فیر اک واری میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ او پوائنٹ فیر برابر، اک واری تاڑیاں پنڈ والے ٹکا کے مارو کبڈی واسطے یار۔ کوڈی تن چار واری برابر ہو گئی آ۔ ایہو جیہے میچ ویرے سوواں چوں اک ویکھن نوں لبھدا۔ تاڑیاں اک واری مارو، ایہو جیہے میچ بہت گھٹ ہوندے آ۔ ٹاویں ٹاویں میچ ہوندے آ ایہو جیہے، ورلے ورلے میچ ہوندے آ ایہو جیہے۔ جیہو جیہا میچ کہندے کاکے بھالو نے اپنے پنڈ کرا چھڈیا۔ آ کاکا بھالو، ایہہ بڑا ونڈ کھانا، ایہہ پٹھے پنگے لینا، ایہدا پنڈ 163 جامارا، چوہدری ذوالفقار دا شیر، عبدالرحمن دا ویرا، ایسے پنڈ دا مان۔ آ صدقے، ایہہ سرا سواد تے پوائنٹ ہو گیا جی آ کاکے ببر شیر دا۔ ایدھر آ، ایدھر آ ببر شیرا، میرے کول آ۔ کاکا بھالو نے کیتا فیر نمبر دا وادھا، اپنے گرو دی پگ دا کیتا شملہ اچا، عتیق ورک دا کیتا فیر اک واری شملہ اچا، پے گئی فیر کبڈی۔ کاکے بھالو۔ ایدھر نوید بھرا لوں، ایدھر کاکے بھالو واسطے چیچا طور تے 1000 دا انعام۔ ایدھر امبرسریے کول اے، ایدھر نوید بھائی دی محبت نوں سلام آ کہ کاکے نال پیار کردے پئے نیں۔ ایہہ پنڈ دا شیر آ، پنڈ دا پتر آ، پنڈ والے پنڈ دے پتر نال محبت کردے نیں، پنڈ دے پتر نال پیار کردے نیں۔ مالک اس کاکے بھالو نوں سلامت رکھے۔ پر دوئے پاسے کمانڈو فیر اک واری، شکیلیا کتھے رہ گیا؟ آہ دیکھ، آہ دیکھ، آہ دیکھ فیر جوڑا کیچ، آہ دھون تے گاڈر ورگی بانہہ، آہ صدقے، آہ سرا، ایہہ ٹکر، آہ پوائنٹ فیر ہویا جافی دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ کی استاد جی، پوائنٹ کی آ استاد جی، پوائنٹ کی آ؟ نمبر کی استاد جی، نمبر کی آ؟ ایدھروں چیتا آ گیا فیر اک واری۔ چل بھئی چل۔ چیتا، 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 چیتا۔ کرائے گا۔ بلے بلے آکاشی جٹ آ 2 نمبر تے فیر کیتی اے ٹرائی اور پوائنٹ کہندے ہو گیا ریڈر دے کھاتے، نمبر the فیر وادھا۔ ایہہ کی بن گیا؟ میچ دی صورتحال کی آ؟ ایہہ لگدا جاں عتیق ورک جت گیا جاں دوسری ٹیم جت گئی۔ او لؤ جی، چیک نمبر 214، نمبر 22 تے چیک نمبر 245 تلونڈی، نمبر 26۔ اک واری تاڑیاں ڈکا کے مارو یار۔ ہن فائنل میچ واسطے ٹیم گراؤنڈ چ آ، فائنل میچ واسطے۔ جناب، جناب، اور جناب میاں محمد نوید صاحب آف USA، S time میری کھیڈ میدان دی رونق، کبڈی دے بگ سپانسر نیں۔ جناب میاں محمد نوید صاحب، کبڈی دے برانڈ پروموٹر، کبڈی دے بگ سپانسر، ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب میاں نوید صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ سو جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ ہن فائنل میچ واسطے مہربانی، ٹیم گراؤنڈ چ آ فائنل میچ واسطے۔ جناب اور میاں نوید صاحب آف USA، بہت مہربانی، سو بہت شکریہ۔ اور کہندے نیں کہ کاکے بھالو دے پروموٹر نیں، سپانسر نیں۔ پتر دھیان نال پتر، کی گل آ سوہنے؟ Hello, hello, hello. Final match واسطے مہربانی، ٹیم آ جے۔ جناب اور مولوی ناصر صاحب اور نال نال کہندے میاں محمد نوید صاحب آف USA، میری کھیڈ میدان دی رونق، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ علی باجوہ کڈھاؤندا سی، کہندا آ جا۔ پریشان نہ ہو توں، بھائی آ گئے نا، جپھے دا کم آ نہیں، تیری تگڑی لگو میرے۔ نہیں، چکر ہی کوئی نہیں۔ او لے کے آ، پینسل لے کے آ۔ فیصل بھائی۔ اوہ ساڈی کاپی پینسل کیہدے کول آ بھرا؟ اللہ پنڈ وی بگانا ای آ۔ آ کمیٹی والے بندیاں دا نام لے لا سارے۔ ٹھیک بھرا۔ چاہے اوہ پانی دے ڈبے ہون، اوہ کین پئی۔ پینسل بنا۔ اگے پانی the glass. ہاں، اوہ تے کین پیا۔ بھائی کی نام؟ آ گیا، آ گیا، آ گیا۔ محمد نوید میاں۔ کیہڑے؟ امریکہ والا۔ محمد ناصر مولوی دبئی والے۔ تھلے میرا لکھ دے، محمد محمد ناصر؟ ہاں، دبئی والے۔ تھلے محمد عارف ماما، بس۔ چک کے رکھ دے بس۔ بس۔ ہیلو۔ جناب، اور ساڈے مہمان معظم، مہمان خصوصی جناب میاں محمد نوید صاحب آف امریکہ اور نال نال محمد ناصر مولوی صاحب آف دبئی اور محمد عارف بھرا میرا حمام والا، ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ عتیق بھا جی، فائنل میچ شروع کرائیے آپاں ہن۔ ٹھیک ہے۔ ٹیماں مہربانی گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ فائنل میچ واسطے مہربانی کرنی آ، ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ اور ادھر کہندے ٹیم آئے گی گراؤنڈ دے وچ۔ چک نمبر 181 ارائیاں والی، مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ استاد۔ 181 تاں عتیق ورک کبڈی کلب مہربانی گراؤنڈ چ آ جے۔ دوویں ٹیماں مہربانی گراؤنڈ چ آؤ، دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ جناب میاں محمد نوید صاحب آف USA اور نال نال کہندے ساڈے ایس ٹائم مہمان معزز محمد ناصر مولوی صاحب آف دبئی اور محمد عارف حمام والا بھرا میرا لیندا پیا پورا ٹھاٹا تے کبڈی کپ دا۔ ٹیماں مہربانی کرنی آ ویرے، ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ تہاڈی کاسٹ؟ ہیں؟ کاسٹ تہاڈی موچی آ جی۔ اچھا، اچھا، بتول۔ امرتسری آ جی، اوہ مسیر آ، اوہ میرا دوسرا بڑا دوست۔ ہاں۔ اچھا یار، نام نوم لئی چل یار۔ ہن توں ناں ہی اپنا ہن لکھایا مینوں۔ کوئی نہ، اوہ کاپی دے۔ پتا نہیں یار۔ آ نام لئی جائیں یار۔ تینوں پتا کلا ہی، ہور کوئی ہے ہی نہیں، بندہ ہی ہے نہیں پنڈ۔ اپنے بندے ناں لکھا۔ جناب، اور میرا وڈا بھائی محمد احمد امرتسریا اور نال نال کہندے ایس ٹائم عبدالرحمن بحرین والا اور کاکا بھرا میرا، کاکا بھالو، کاکے بھالو دے بھرا ورگے یار محمد احمد امرتسریا تا عبدالرحمن آف بحرین لیندے پئے پورا ٹھاٹھا اج دے کبڈی کپ دا۔ عبدالرحمن ویرا میرا جڑ گیا ایہدے کبڈی کپ نال لائیو۔ اور چیک نمبر 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب کھیڈ میدان دی رونق۔ زندہ باد۔ فائنل ٹکر، فائنل مقابلہ۔ ایدھر میاں محمد نوید صاحب آف USA۔ اور ایدھر عباس امبرسریا، اچیچا طور تے کمنٹری باکس وچ 500 روپے دا انعام آیا، محبت آئی جناب دی، محبت دا بہت شکریہ۔ ایدھر عباس امبرسریا، اچیچا طور تے میرے واسطے مان آیا، محبت آئی جناب دی، محبت دا بہت شکریہ۔ ایہہ کہندے نیں کہ کاکے بھالو دے چاچا جان ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ زندہ باد، زندہ باد۔ ایہہ بچے ماشاءاللہ اینے اپنے سارے پنڈ دے ای آ بچے۔ پچھے ہو جا ماڑا جیہا۔ جناب، اور میاں محمد نوید صاحب آف امریکہ، اور نال نال کہندے محمد ناصر مولوی صاحب آف دبئی، اور محمد عارف بھرا میرا، اور محمد احمد امبرسریا جناب لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ نال نال عبدالرحمن آف بحرین بھائی میرا جڑ گیا اج دے کبڈی کپ نال لائیو۔ کاکے بھالو دا یار، کاکے بھالو دا بھرا ورگا یار ایس ٹائم جڑ گیا اج دے کبڈی کپ نال لائیو۔ اور ٹیماں لائن اپ یار، ٹیماں ہو جاؤ لائن اپ۔ ساڈے مہمانِ معظم کرن گے یادگاری لمحات دے نال یادگاری ملاقات۔ اور کاکے بھالو دے والد صاحب ولوں چیچا طور تے میرے واسطے 1000 دا انعام آیا، مان آیا۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ جناب چوہدری ذوالفقار صاحب ولوں چیچا طور تے میرے واسطے 1000 دا انعام آیا، محبت دا مان آیا۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ سو جناب دے پیار دا بہت شکریہ۔ چھوٹا شکیلا کتھے آ؟ ٹک ٹاکر۔ ایہہ میرے کول آ، ببر شیرا، توں ویڈیو بڑی ٹائٹ بناؤندا، بھج گیا۔ استاد چھڈ دو، چھڈا دو کبڈی اک ہن۔ ایہہ مینوں دے دو، ببی، میں۔ اور ساڈے مہمانِ معظم یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ملاقات، یادگاری ہوئے گی ہینڈ شیک۔ جناب میاں محمد نوید صاحب آف امریکہ اور نال نال محمد عارف میرا بھائی اور نال نال کہندے محمد ناصر مولوی صاحب آف دبئی۔ چاچا ڈھول نہ ماریں، 2 منٹ نہ ہالے نہ ماریں، میں تینوں آواز ماردا آپ۔ جناب ساڈے مہمانِ معظم کہ اسیں مردے رہے، اسیں مردے رہے، دکھ جردے رہے، پپ کنڈیاں اپر دھردے رہے، ہس ہس کے پیڑاں سہہ لئیاں، پر سی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، اسیں کی نہیں کیتا تیرے لئی۔ جناب ساڈے چیچے پردھان پروہنے USA توں اپنے متر میاں محمد نوید صاحب، بہت بہت شکریہ۔ اور نال نال ساڈے مہمانِ خصوصی ایس ٹائم چوہدری ذوالفقار صاحب، بہت مہربانی صاحب، بہت شکریہ۔ اج چاچے دی سنو یار، مر چلا جے۔ زندہ باد۔ اور ساڈے پردھان پروہنے، یادگاری لمحات دے نال یادگاری ہینڈ شیک، یادگاری ملاقات، جناب میاں محمد نوید صاحب آف امریکہ اور محمد ناصر مولوی صاحب آف دبئی، نال نال محمد احمد بھرا میرا امبرسریا، جناب چوہدری ذوالفقار صاحب، بہت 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 مہربانی، سو بہت بہت شکریہ۔ نال نال کہندے محمد عارف صاحب، بہت مہربانی۔ محمد ناصر مولوی صاحب آف دبئی اور میاں محمد نوید صاحب آف USA، نال نال محمد احمد امبرسریا۔ جناب چاچا، بھائی ڈھول والیا، ڈھول والے بھائی، تاراں کڈھی جاندیاں، تاراں کڈھیں، تاراں کڈھی جاندیاں۔ میں تینوں کہندا کر دے بند، تینوں تیری سس دا واسطہ ای، بند کر دے، مہربانی کر دے یار۔ راجہ بھائی، یاراں دا یار، امبرسریے دا۔ ایتھے آ۔ ایدھروں صحیح ہوندی، ایدھروں صحیح ہونی آ۔ مینوں ویڈیو فیر بنا لینا، کوئی نہیں، ٹک ٹاک تے۔ کہ رنگاں دی مجبوری رہ گئی، رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ اونج تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ تے اینا نیڑے نیڑے ہو کے خبرے کاہدی دوری رہ گئی۔ بھاویں ساڈا کچھ نہیں بچیا، اوہدی گل تے پوری رہ گئی۔ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ پہلی ریڈ فائنل میچ دی، پہلی ٹکر، سرے دا مقابلہ، سانھاں دا بھیڑ۔ چاچا، میری کرسی سی ایتھے، کتھے گئی اے؟ چلو ٹھیک اے۔ نہ، نہ بابا، بیٹھے رہو، نہ، نہ، بیٹھے رہو، بیٹھے رہو۔ ٹھیک اے، بھائی، بھائی۔ اور کاکا بھالو جنہے سٹاپ کرے۔ اور بھائی عرفان ولوں کہندے کہ اونے انعام جان گے۔ کاکا بھالو جنے جپھے کرے، عرفان بھائی کہندا اونے انعام جان گے۔ ایدھر نمبر فیر کبڈر دے کھاتے، نمبر فیر ریڈر دے کھاتے۔ دوئے پاسے کرائے گا منڈا فیر اک واری بلے بلے۔ پنڈ 181، دھرتی اے جی 181 دی۔ ایس ٹائم استاد شہباز پپو دا شیر منڈا میدان دے وچ مدرا وجود۔ ایدھر شکیلا، چھوٹا شکیلا، آ شکیلا ہویا مت کے موہرے اور پوائنٹ فیر ہویا جی ایہہ ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ چاچا ڈھول والے، مہربانی کرنی، آپاں ڈھول نہیں مارنا ہن۔ ایدھروں فیر پائے گا کبڈی منڈا کھیڈ میدان دے اندر بالکل تر بر تیار۔ آ صدقے دھون تے رکھی فیر گاڈر ورگی بانہہ، کراؤندا پیا بلے بلے۔ او صدقے، صدقے جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، او پانی اسیں پیتے ہوئے آ۔ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ پوائنٹ جاپھیاں دے کھاتے۔ اور شکیلا جنے جپھے مارے، ببی کہندا اونے 1-1000۔ ایدھر جناب میاں محمد نبی صاحب آف USA لیندے پئے پورا ٹھاٹھا ایتھے کبڈی کپ دا، پر پوائنٹ کتے ہو گیا ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے آ گیا منڈا فیر میدان دے وچ اور شکیلا جنے جپھے کرے، علی حسن بھرا ولوں، ببی ولوں اونے 1-1000۔ پیندی فیر کبڈی میدان دے وچ۔ آ صدقے کڑی والا جاپھی، پنڈ 181، ارائیاں والی، اور پوائنٹ ہو گیا فیر اک واری جاپھی دے کھاتے نمبر دا وادھا۔ جناب میاں محمد نوید صاحب آف USA لیندے پئے پورا چس کبڈی دا۔ اور حاجی وزیر صاحب ولوں چیچا طور تے میرے واسطے انعام ہے، محبت ہے۔ سو بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ ایدھر فیر ٹھیک ہے بھا جی، ٹھیک ہے۔ اگلی کبڈی پاؤن واسطے، اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ کرائے گا۔ بلے بلے، چوہاں تے کیتا فیر حملہ، دے کے اک واری فیر آ گٹا پھڑ لیا، کرا گیا بلے بلے۔ او صدقے، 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 بھج، بھج، اے بھج تے نمبر ہو گیا ریڈر دے کھاتے، فیر ودھیا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے منڈا فیر اک واری پنڈ 181 ارائیاں والی، استاد پپو دا شیر جیبا ڈھلوں مل کے کنی کھڑ گیا۔ آ لگا فیر جیبا ڈھلوں، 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 جیبا ڈھلوں۔ اور پوائنٹ ہو گیا ریڈر دے فیر کھاتے نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر۔ ایس ٹائم کوچ تیگ ورک کھڑ کھڑ کے ہسدا، کوچ تیگ ورک کھڑ کھڑ کے لیندا سواد اپنے کبڈی کلب دا، اپنے شاگرداں دی پوری چس۔ اشفاق جٹ۔ دوئے پاسے آ گیا منڈا فیر ایدھر الیاس امبرسریا، کاکے بھالو دا۔ آ ایدھر دیکھنا پینا، کھچ محسوس کیتی، مالک سلامت رکھے، تتی ہوا توں بچاوے۔ بھائی ٹھیک ہے، روک لو میچ، اذان ہو لین دو۔ اذان ہو لین دو، فیر روک لو میچ۔ میچ روک لو بھا جی۔ نشہ پمی۔ دوئے پاسے ایس ٹائم کہندے منڈا فیر اک واری میدان دے وچ کرائے گا بلے بلے کہ رستے پوناں دے کدے نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے۔ ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ جناب، ایدھر لیندے پئے پورا ٹھاٹھا ایدھے کبڈی کپ دا۔ جناب میاں محمد نوید صاحب آف USA، نال نال ناصر مولوی صاحب، نال نال محمد عارف میرا بھائی اور محمد احمد امبرسریا۔ آہ دیکھ فیر اک واری ٹچ ماریا اے، بہریا، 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 بھج، بھج، اوہ نمبر ہو گیا فیر اک واری ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے فیر آ گیا منڈا جی میدان دے وچ۔ آ صدقے عتیق ورک the شیر منڈا فیر اک واری نکلیا باہر، کیتی آ ٹرائی تاں پوائنٹ ہو گیا فیر اک واری۔ ایس ٹائم ٹیکنیکل طریقہ، نمبر جاف لین دے کھاتے، نمبر جافی دا، ٹیکنیکل طریقے نال نمبر ہو گیا جافی دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری۔ آہ دیکھ ٹچ ماریا فیر، بہریا، بہریا، ایس ٹائم اور پوائنٹ ہے۔ آہ دیکھ صدقے، صدقے، اور نمبر ہو گیا جی۔ بھالو جنے جپھے کرے، امبرسریا کہندا اونے نہ منن گے۔ بھالو ببر شیرا۔ جی کبڈی پاؤن واسطے فیر اک واری منڈا میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ کاکا بھالو سٹاپ کرے، کھلے نہ منن گے۔ آ شکیلا، چھوٹا شکیلا، اس سائیاں دے رستے ڈکے، اس کٹیالے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی واڑ نہ لنگھے۔ ہتھ شکیلے دے لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھڑتیلا چیتے ورگا، جان نہ دیوے نس کے۔ ایدھر آ شکیلا، ایدھر آ، ایدھر آ ببر شیرا، ایدھر۔ بابا جی، اوہ تیرے واسطے انعام جائے گا۔ اور حاجی، حاجی فضیل علی صاحب اور چچا طور تے کہندے حاجی صاحب ولوں شکیل واسطے انعام گیا، چچا طور تے میرے واسطے انعام آیا، محبت آئی، مان آیا، جناب دی محبت دا بہت شکریہ۔ اور نال نال کہندے میاں محمد نوید صاحب آف USA، اچیچا طور تے 1000 دا انعام میرے واسطے، محبت مان۔ ایدھروں فیر پیندی ریڈ، پیندی کبڈی۔ آ صدقے دو، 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 صدقے جھوٹا ہی کھا گئے او۔ جھوٹا ہی کھا گئے او، کلیاں ویکھ کے دو دو پے گئے او۔ ایدھر پوائنٹ فیر کہندے ریڈر دا، پوائنٹ فیر کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چار جاپھی نے موہرے۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ آ ٹچ فیر ماریا اور پوائنٹ ہو گیا فیر کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ ایدھروں فیر ایس ٹائم منڈا میدان دے وچ کبڈی پاؤن واسطے، پنڈ آ جی 181 ارائیاں والی جناب۔ او پوائنٹ فیر ہو گیا ریڈر دے کھاتے نمبر دا وادھا۔ جناب ایدھر ساڈے، جناب ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، اچیچا طور تے میرے واسطے انعام آیا محبت آئی محمد ناصر مولوی صاحب ولوں، اچیچا طور تے میرے واسطے انعام آیا محبت آئی مان آیا۔ پر دوئے پاسے پیندی فیر کبڈی، پیندی ریڈ۔ آہ دیکھ فیر اک واری، ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ مندا جریدا، آپاں کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ آپاں کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ عتیق ورک کبڈی کلب دے کھاتے، فیر ودھیا نمبر دا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ۔ ایس ٹائم فیر اک واری آہ 2 نمبر تے فیر 25 پٹی آ کھچ، کرایا لاک، لایا لاک کری اگراری۔ ایس ٹائم دیکھنا پینا پنڈ 245 تلونڈی دا شیر، ویٹاں دی کبڈی دا مہان جاپھی، ٹیکنیکی جاپھی، ٹیکنیکل جاپھی کراؤندا پیا بلے بلے۔ اوہ پوائنٹ فیر ہو گیا جی چک نمبر 245 تلونڈی دے کھاتے۔ ایدھر پے گئی فیر کبڈی، آل راؤنڈر منڈا، جپھے وی ماردا تے ریڈاں وی پاؤندا، شکیلا۔ آؤ صدقے صدقے وجا پریشر، پوائنٹ فیر شکیلے دے کھاتے، نمبر دا وادھا۔ شکیلے نے کیتا ودھیا پوائنٹ the فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ کاکا بھالو سٹاپ کرے تے پنڈ والے کہندے وڈے انعام، وڈے وڈے مان سمان ہون گے۔ کاکا کرے سٹاپ، پے گئی فیر کبڈی۔ ایس ٹائم منڈا، آؤ کاکا بھالو، کاکا بھالو، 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 بھالو۔ آؤ پوائنٹ ہو گیا کاکے ببر شیر دے کھاتے۔ ایدھر آ کاکے بھالو، یار پیسے نہ سٹو یار۔ کاکے ارے آ ببر شیر۔ کاکے ببر شیر، ایدھر حاجی صاحب ولوں تیرے واسطے اچیچا طور تے روپیہ 500۔ یار نہ پیسے سٹو، اینے بچے ماشاءاللہ۔ قمر جنیاں ریڈاں لیاوے اونے انعام۔ قمر کہیں ماڑا جیہا۔ اور قمر ببر شیر کہندے جنیاں کبڈیاں کرے گا کلیئر، اونے ہون گے انعام۔ ایدھروں فیر پیندی ریڈ، پیندی کبڈی۔ آہ دیکھ فیر اک واری کڑی والا جاپھی ویہردا پیا، گٹ پھڑیا، لاؤندا پیا لاک۔ دیکھنا پینا عتیق ورک دا شیر اور پوائنٹ۔ ایس ٹائم ریفری صاحب دا فیصلہ کدھر نوں جائے گا اور پوائنٹ کہندے فیر ہویا جی کبڈر دے کھاتے، نمبر دا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری پیراں دا شولا کرائے گا۔ بلے بلے، ٹچ ماریا فیر اور پوائنٹ ہو گیا۔ لالا صابر کمبوہ ایس ٹائم کرے گا فیصلہ کہ نمبر کدھر جائے گا۔ اور ٹچ فیر ماریا، بلے، سرا، سواد، بھج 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 تے نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا، پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری میدان دے وچ۔ ایس ٹائم ویہر ویہر پاؤندا پیا کبڈی، ویہردا چوہاں تے کردا حملہ۔ اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا۔ جیہڑا چنگا لگدا تہانوں اوس نوں لا۔ کیہڑا جاپھی کرائے گا بلے بلے؟ عتیق ورک دے شیر، عتیق ورک کبڈی کلب دیاں توپاں۔ آہ دیکھ فیر اک واری، اوہ پوائنٹ فیر کہندے ہویا ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اور قمر جنیاں کبڈیاں کلیئر کرے اونے انعام بنن گے۔ امبرسریہ کہندا قمر جنیاں کبڈیاں کرے کلیئر، اونے انعام بنن گے۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ کیہڑا جاپھی ٹھل پائے گا، کیہڑا فیر اک واری ڈک پائے گا؟ آہ دیکھ، آہ دیکھ، صدقے، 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 نمبر فیر اک واری جاپھ لین دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ ایدھروں فیر اک واری منڈا پولے پولے پاویں دھردا پیا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، آئی جوانی گئی مستانی۔ آہ دیکھ فیر اک واری بغلاں چ بغلاں، بغلاں چ بغلاں۔ آ میں تے ماہی انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ او پنڈ والیو، تاڑیاں مار، تہاڈے پنڈ دا پتر آ۔ ایدھر آ پچھنا، میرے کول آ، تینوں انعام لیا کے دیواں۔ ایدھر آ امبرسریا بھرا، پیسے ودھا دے ایتکی، پیسے ودھا دے ایتکی، پیسے ودھا دے۔ ایدھر آ بھالو ببر شیر۔ آ گیا منڈا جی، فیر اک واری، آ دیکھ، فیر اک واری کیتی آ ٹرائی۔ ایس ٹائم پٹی آ کھچ، لایا لاگ پنڈ 181 رائیاں والی، استاد شبیر دا شیر اور پوائنٹ ہے جافیاں دے کھاتے۔ ایدھر آ ببر شیر، نام لے اپنا، ایتھوں آ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر منڈا کھیڈ میدان دی رونق کرائے گا بلے بلے۔ ایس ٹائم عتیق ورک دے چار تھمب جاپھی، چار بلے بلے کراؤن والے شیر۔ آ دیکھ فیر اک واری منڈا ویہہ رہیا جیباں۔ ڈھلوں، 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 اے فیر ڈھلوں، اے فیر ڈھلوں۔ آ پوائنٹ جیبے ڈھلوں دے کھاتے۔ جناب اور میاں محمد نوید صاحب آف USA، نال نال محمد ناصر مولوی آف دبئی اور محمد عارف صاحب اور نال نال محمد احمد بھرا میرا امبرسریا لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ آ دیکھ فیر اک واری منڈا کرائے گا بلے بلے۔ او یارا، کیمرے والے بھرا چھڈ دیو، مہربانی کرو، پچھے ہو جاؤ ماڑا جیہا۔ کیمرے نقصان نہ کریو۔ ایدھر دیکھ فیر نمبر کبڈر دا، نمبر فیر ریڈر دے کھاتے۔ کاکے بھالو، سٹاپ کر میرے شہزادے، تیرے واسطے وڈے انعام جان گے۔ آ چاچے ذوالفقار دا شیر پت، محمد احمد دا ویرا، عبدالرحمن بہیل والے دا نکا ویرا۔ آ دیکھ کاکا بھالو، کھڑ گیا کنی مل کے، کیہڑا جاپھی کرائے گا بلے بلے بھالو۔ اے کاکا، اے کاکا، اے کاکا نہیں پٹاکا۔ آ چودھری ذوالفقار دا پت، عتیق ورک دا شیر۔ آؤ صدقے، آؤ صدقے، صدقے، صدقے۔ پوائنٹ کاکے بھالو دا، پوائنٹ۔ ایدھر آ امبرسریا، پیسے ودھا ایتکی یار، پیسے ودھا دے یار۔ ایدھر آ کاکے، ایہہ 200-200 جان دے کہ 500 کر دے، میں کہندا ٹھیک ہو گیا۔ ایدھر احمد بھرا میرا امبرسریا۔ اور لو جی، میچ 245 تلونڈی نے جت لیا۔ تاڑیاں اک واری مارو ٹکا کے یار۔ اور احمد بھرا امبرسریا، اچیچا طور تے میرے واسطے انعام آیا، محبت دا مان آیا۔ جناب دی محبت دا بہت شکریہ احمد بھا جی، سو thanks. لو جی، تہاڈا پنڈ 163 چامبارا ویندا میچ، اک واری تاڑیاں مارو ٹکا کے۔ اور عثمان بھائی۔ یار، اوتھوں لے لیا ویڈیو چینل توں۔ اور اوہ ساؤنڈ دے کے آواز نہیں آؤندی، سمجھ آؤندی کوئی؟ Hello, hello, hello. اور کہندے نیں کہ انشاءاللہ چاچا یار، مہربانی کرو یار۔ او چلن دے آ۔ او نیانے گھر چل جاؤ۔ نھیرا ہون ڈیا وا، ہاں۔ او اک یار۔ او بھائی ڈھول والے، او چاچا ڈھول والیا، مہربانی کری۔ اور ایہہ جنے وی متر نیں، شکیل دے یار نیں، سارے بھراواں ورگے یار نیں، بھراواں ورگے متر نیں۔ مالک ایہناں دی یاری سلامت رکھے، مالک ایہناں دا پیار سلامت رکھے۔ کہ رب نال مڈھ توں یارانے ساڈے آ، رب نال مڈھ توں یارانے ساڈے آ، دنیا تے آئے ہاں نظارے لین لئی۔ راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھے کھڑے زندہ باد کہن لئی۔ راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھے کھڑے زندہ باد کہن لئی۔ مالک ایہناں دی یاری سلامت رکھے، ایہناں دا پیار سلامت رکھے۔ لو you, زندہ باد۔ اپنے اپنے گھرے چل جاؤ۔ ہیلو، لو جی، 370 گھنیاں۔ 370 گھنیاں۔ چوہدری نوید صاحب، بھائی نوید صاحب، مہربانی کرنی، ایتھے آیا جے۔ اور شمشیر گجر آوے۔ شمشیر گجر جتھے وی ہے، آ کے انعام لے کے جاوے اپنا۔ جناب اور چوہدری میاں محمد نوید صاحب آف USA، بہت مہربانی اور بہت شکریہ۔ اور میاں محمد نوید صاحب جی اور ناصر مولوی صاحب، سو thanks. Shamsher کتھے آ؟ او بھائی ڈھول والیا، او تیری منت آ بھائی، بند کر دے ایہنوں یار۔ آ بھا جی گل سنیو بھائی، دی گل سنیو منڈے دی۔ اک واری اور شمشیر گجر آف گھنیاں، 370 گھنیاں، شمریز ببر شیر آئے گا جی۔ اک واری بھرپور تاڑیاں مارو یار، اس ببر شیر واسطے بھرپور تاڑیاں مارو اک واری۔ اج دے میچ the best kabaddi کھڈاری، بیسٹ، زندہ باد۔ ہو گیا جو وی بھائی۔ چیک نمبر 214، کاشی جٹ کبڈی کلب 214۔ کاشی جٹ کبڈی کلب، چیک نمبر 214۔ کمانڈو بھج گیا منے۔ سٹائلش جٹ۔ ایہہ تاں بھج گیا۔ اک واری بھرپور تاڑیاں مارو یار 14 واسطے، بہت ودھیا پرفارم کیتا اس ٹیم نے۔ چیک نمبر 214، سٹائلش جٹ، استاد کاشی دی اکیڈمی، استاد ناجی دی اکیڈمی، کہندے نیں کہ بہت ودھیا پرفارم کیتا، وڈی کرائی بلے بلے، زندہ باد۔ اور زین آئے گا جی بیسٹ ریڈر۔ صدقے حافظ آباد دا منڈا کہندے بڑی دوروں سفر کر کے آیا اور بہت ودھیا پرفارم کیتا۔ زین ببر شیر بیسٹ ہو گیا، اک واری بھرپور تاڑیاں مارو یار۔ زین ببر شیر کتھے آ؟ زین ببر شیر حافظ آباد والا مہربانی کرنی، آ کے رابطہ کرے۔ ایہہ زین چیتا؟ ہاں، صدقے زین چیتا۔ اک واری بھرپور تاڑیاں مارنیاں۔ حافظ آبادیا چیتا، حافظ آبادیا شیر، اج دے میچ the best reader S time جی، چیتا ببر شیر۔ حافظ آباد والا چیتا، عتیق ورک دا شیر۔ اور اج دے میچ the best جاپھی، تہاڈے پنڈ دا پتر کاکا بھالو، اک واری بھرپور تاڑیاں مارو یار۔ کاکا بھالو آ پتر۔ لؤ جی، اج دے میچ the best جاپھی، جیہنے کہندے لگاتار نان سٹاپ جپھے کیتے، جیہنے بلے بلے کرائی، جیہنے لگاتار جپھے کر کے بیسٹ ہویا، چودھری ذوالفقار دا سان پت۔ اک واری بھرپور تاڑیاں مارو، احمد بحرین والا، عبدالرحمن بحرین والا۔ اور قمر مہر، ایسے پنڈ دا مان آئے گا جی، قمر مہر۔ قمر مہر کتھے آ؟ قمر مہر آئے گا انعام واسطے، قمر مہر۔ لؤ جی، تاڑیاں مارو اک واری قمر مہر واسطے۔ جناب میاں محمد نوید صاحب آف USA اور مولوی محمد ناصر صاحب آف دبئی اور عارف میرا بھائی اور چودھری ذوالفقار صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ اور سعد جٹ، سعد جٹ۔ لؤ جی، اس منڈے نے کہندے کل وی بلے بلے کرائی، چک نمبر 199 مرید والے، اور اج وی منڈا بیسٹ ہویا۔ اک واری بھرپور تاڑیاں مارنیاں۔ سعد جٹ عتیق ورک دا شیر، اج دے میچ the best reader. استاد جی، ادھر ویکھیا کرو۔ تاڑیاں اک واری بھرپور مارو یار۔ میاں محمد نوید صاحب آف USA، so thanks. اور نال نال کہندے محمد ناصر صاحب آف دبئی، بہت مہربانی، بہت شکریہ۔ علی شان جٹ، اج دے میچ the best جاپھی۔ بھرپور تاڑیاں مارو، چک نمبر 181 رائیاں والی۔ کتھے آ؟ نٹا بھج گیا۔ آؤندی، آؤندی، بھج کے، بھج کے۔ اک واری بھرپور تاڑیاں مارو یار جٹ واسطے۔ علی شان کتھے آ؟ علی شان واسطے اک واری بھرپور تاڑیاں مارو یار۔ اج دے میچ the best, اک واری بھرپور تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ علی شان جٹ اور چھوٹا شکیلا آئے گا جی۔ اور اس ٹورنامنٹ the best جاپھی، سوٹے مار جاپھی آئے گا جی۔ اک واری بھرپور تاڑیاں مارو یار۔ ایس ٹائم چھوٹا شکیلا۔ پتر کی ادھر، میں تیری امی میرے ول ویکھنے ہاں۔ اک واری بھرپور تاڑیاں مارو شکیلے واسطے یار۔ زندہ باد۔ ٹورنامنٹ the best جاپھی، عتیق ورک دا شیر۔ زندہ باد۔ اور 181 رائیاں والے دا استاد شہباز پپو خود آئے گا ٹرافی لین۔ کوچ صاحب، ایہہ تاں نواؤنا پینا ٹرافی لین واسطے۔ کوچ صاحب، کتھے رہ گئے او؟ لؤ جی، لؤ جی، اج دے میچ دی سیکنڈ ٹیم، سیکنڈ انعام، چک نمبر 181، ارائیاں والی، استاد شہباز پپو۔ اک واری بھرپور تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بندے جڈا کپ، استاد پپو، چک نمبر 181 رائیاں والی، سیکنڈ انعام، سیکنڈ پرائز میاں محمد نوید صاحب آف USA، نال نال محمد ناصر مولوی صاحب آف دبئی اور چوہدری ذوالفقار صاحب، احمد بھرا میرا بحرین والا، عبدالرحمن میرا بھائی بحرین والا۔ اور بھالو تے اشفاق جٹ، دونے بھرا آؤن گے، بھالو تے اشفاق جٹ۔ بھالو استاد عتیق ورک ولوں، استاد عتیق ورک دی ٹیم ولوں کہندے کہ جیہڑا کاکا بھالو آ، ویٹ the kabaddi دا کپتان آ، نال اشفاق جٹ آئے گا، نال ٹیم کپتان آئے گا جی کاکا بھالو۔ تاڑیاں۔ چاچا کرنٹ پیندا۔ لو جی۔ بھائی ٹھیک آ، ڈھول دیاں تاراں کڈھیاں۔ لو جی، پہلا انعام، پہلی ٹرافی، عتیق ورک، اشفاق جٹ تے کاکا بھالو۔ اوئے، اوئے، اوئے۔ تر چسکے۔ او۔